بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله الذي شرفنا بولاء الحسين وأجلى عيوننا بالبكاء في عزاء الحسين والصلاة والسلام على آباء الحسين وأبناء الحسين وأحباء الحسين وأتباع الحسين أحباء الحسين وأتباع الحسين وأنصاره وبعد فقد قال الله تبارك وتعالى في كتابه المجيد وخطابه الحميد وهو أصدق القائلين وقوله الحق بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا صلوات حضرات گرامی، سادات مومنین، موالیان حیدر کرار، حب داران آل رسول اور رضا داران فرزند بطول، سلام علیکم تحفہ آل مدد۔ میں نے اس فعل جناب کے سامنے قرآن مجید 22ویں پارے پہلے رکوع سورہ احزاب دی نہایت ہی مشہور آیا کریمہ دی تلاوت دا شرف حاصل کیتے ہیں۔ تلاوت آیا مقدسہ دے بعد کسی مومن دے رکا لگتا ہے، کیونکہ سلام علیکم دے بعد تحفہ آل مدد لکھا ہوا ہے۔ نمبر 1 اعتراض کیا جاتا ہے کہ 2 نمازیں ملا کر کیوں پڑھتے ہیں جبکہ قرآن پاک میں نماز اپنے مقررہ وقت پر پڑھنے کا حکم ہے۔ نمبر 2 کلمہ طیبہ میں علی ولی اللہ کیا زمانہ رسول میں پڑھا جاتا تھا یا ائمہ طہار نے تلقین فرمائی؟ قرآن اور فرمان معصوم کی روشنی میں وضاحت کرے۔ نیز انا مدینۃ العلم و علی بابوہا کے بارے میں کہا جاتا ہے کہ یہ روایت ضعیف ہے، اس کی بارے میں وضاحت فرمائیں۔ سوالات تے ہوندیاں تے سندیاں مینوں 40 سال ہو گئے، تقریراں وچ، تحریراں وچ، مناظریاں وچ یہ باتاں چلدیاں رہیاں۔ پہلا یہ کہ نمازیں 2 ملا کر کیوں پڑھتے ہیں جبکہ قرآن میں وقت جو ہے وہ مقررہ ہے، مقررہ وقت پر پڑھیں۔ تو سائیں پہلا جواب ہے کہ پیشی دیگر ملا کے شام اور کفتہ جمع کر کے رسول نے پڑھی، رسول بہتر جاندہ قرآن دا وقت تے نماز پڑھنا کیویں ہے۔ قرآن پاک دی 15ویں پارے دی سورہ بنی اسرائیل وچ خالق دا فرمان ہے اقم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل، نماز کو قائم کرو یا نماز کو بجا لاؤ تو ضائع ٹلنے سے غروب آفتاب تک۔ یہ قرآن پاک ہے، چھوٹی موٹی کچی پکی روٹی نہیں۔ ساڑھے پرانے مولوی آندے ہوندے سن رب دے قرآن اتے گل مک گئی۔
ہوں یہ اللہ دا حکم ہے سایہ ٹلن تو لے کے غروب آفتاب تک نماز پڑھو، نماز قائم کرو، نماز نو بجا لاؤ۔ تے سایہ ٹلن تو لے کے پہلا ٹائم ہے ظہر دا تے غروب تو پہلا ٹائم ہے مغرب دا۔ نمازاں دو نے لیکن قرآن نے انہوں ایک نماز کر کے ذکر کیتا ہے تے اللہ نے اپنے پاک کلام وچ انہوں ذکر کیتا ہے جمع کر کے۔ لہذا علی تو لے کے امام زمانہ تک اے معصومین ائمہ معصومین نے اس دی تعبیر وچ تفصیلاً فرمایا کہ سایہ ٹلن تو لے کے 4 رکعت دی نماز دا وقت مخصوص ہے ظہر نال، 4 رکعت دے بعد ظہر تے عصر دا نماز مشترکہ شروع ہوندہ ہے۔ غروب تو چند من 4 رکعت پہلے نماز مخصوص ہے عصر دا وقت، یہ مقررہ وقت میں درمیانہ ٹائم مشترکہ ہے، ظہر بھی ادا پڑھی جائے گی، عصر بھی ادا پڑھی جائے گی۔ توجہ ہے جناب۔ دوسرا ہے کہ صحیح بخاری، مسلم، ترمذی، نسائی، ابو داود، ابن ماجہ، سنن کبریٰ نسائی، سنن کبریٰ امام بہقی اور سنن کبریٰ دارقطنی، ایک 32 کو کتب حدیث ہیں میرے پرانے ٹبر دیاں تے میرے کو ساریاں ہی ہیں، ایتھے بھی موجود ہیں 2-3۔ عبداللہ ابن عباس روایت کرتے ہیں کہ نبی صلی اللہ علیہ وسلم جامع بین الظہر والعصر والمغرب والعشاء من غیر سفر و مطر، پاک رسول پیشی دیگر نال شام عشاء نال جمع کر کے ملا کے پڑھتے سن بغیر کسی سفر دے بہانے دے، بغیر کسی بارش دے عذر دے۔ تے اللہ نے قرآن پاک دے وچ فرمایا ما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا، جیڑا کام تانوں رسول جیڑی شاید دے پکڑ لو، جدے تو رسول ہٹاوے ہٹ جاؤ۔ تے جے رسول جمع کر کے سانوں عمل عطا کیتا ہے تے سعادت مند امتی ہوئی ہے جیڑا سنت رسول نو اپنے عمل نہ زندہ رکھی۔ 2 باتاں۔ تیسرے جڑے شیعہ ہیں تے کہ انہاں دا عقیدہ ہی جمع بین صلاتین ہے، بلکہ اہل سنت دے اہل حدیث دا بھی معیار ہے، میں انہاں دا بھی عقیدہ اصولی طور تے ہے کہ جمع بین صلاتین سنت رسول ہے اور احادیث سیاستہ نال ثابت ہے۔ پر جڑے میرے اہل سنت بھائی بیٹھے نے مجلس وچ وہ حج تے گئے نے، تے میں سوال کرنا کہ میدان عرفات وچ انہاں پیشی تے دیگر جمع کر کے پڑھی ہے یا میں حج جی یا نہیں؟ اتھوں ماڑی جی دیگر نو ٹورے مزدلفہ وچ پہنچے سوتے، اتھے شام تے خفتاں عشاء ملا کے پڑھی ہے یا علیحدہ علیحدہ جی ملا کے پڑھی ہے؟ تے جیڑی نماز توڑ حرمین شریف ہے نے جمع ہو سکتی ہے، وہ سیالکوٹ ہو جائے کو نکاح ٹوٹ چلیا، عمل تے ہو ہی ہے جیڑا رسول نے فرمایا۔ تین باتاں، چوتھا جواب عرض کرتا۔ مشکات شریف میرے کول پئی ہے تے بلکہ ہاتھ دے تھلے پئی ہے۔ حضور نے فرمایا من احیا سنتی اندہ فساد امتی فلاح اجر مئۃ شہید۔ ساڈا مسلک اہل بیت جڑا ہے وہ 5 نمازاں نو الگ پڑھن دی بھی اجازت دیندا ہے، جمع دی بھی اجازت دیندا ہے، لیکن جمع دے اتے جمع کر کے پڑھن دے اتے اسی مداومت کرنے ہیں، یعنی اکثریت نمازاں دی جمع کر کے پڑھنے ہیں۔ وہ اس واسطے پڑھنے ہیں مشکات چایا من احیا سنتی اندہ فساد امتی فلاح اجر مئۃ شہید، جیڑا بھی کوئی بندہ ایسے وقت وچ میری سنت تے عمل کر کے زندہ کرے جدو میری سنت نو مٹاون دا ارادہ کیتا ہوئے لوگاں نے، تو اس نو اس سنت دے علاوہ نال 100 شہید دی شہادت دا ثواب بھی ملے گا۔ ہن جدو نبی پاک نے پیشی تے دیگر شام تے کفتہ جمع کر کے پڑھی تے سنت رسول ہو گئی، سارے ملوانے پاویں چھوٹی داڑھی والے ہوئے، پاویں وڈی والے، پاویں کالی ہون، پاویں چٹی والے، سارے تل گئے نے پہ جمع شیعہ کر دیں، لہذا جائز نہیں۔ تو سنت رسول نو مٹان دی چھپان دی کوشش کر دیں، اسی جمع کر کے نبی پاک دی سنت نو زندہ کرن دی کوشش کرنے ہیں، تے فرمان رسول سنت نو زندہ کرن نال سنت دا ثواب علیحدہ نال 100 شہید دی شہادت دا ثواب ملے گا۔
ایک شہید دی شہادت دا ثواب نجات واسطے کافی ہے، تے 100 شہید دی شہادت دا ثواب تواڈے تے تازہ تازہ شہادتاں ہوئیاں۔ میں اے صرف اس نو شہادت نہیں سمجھدا، پاک رسول دا فرمان ہے کہ من ماتا علی حب آل محمد ماتا شہیدہ، جیڑا دہشت گرداں دے ہتھوں مرے ہو تے شہید آپ ساری دنیا ماندی، مولوی بھی ماندے ہو شہید ہے، پرائے اپنے پرائے، لیکن نبی پاک نے فرمایا جیڑا بندہ محبت آل محمد دنیا وچ فوت ہو جائے، تبھی موت فوت ہو جائے، او دی موت بھی شہادت دی موت ہے، کیونکہ آل محمد دی محبت تے او دی وفات ہوئی۔ تے پنجواں ایک نقطہ عرض کر دے وہاں، جیڑا تو تفسیر در منصور جلد اول وچ، کنز العمال علامہ علی متقی دی جلد نمبر 5 وچ، مسند احمد حنبل دی جلد اول وچ، اور جڑی مناقب دیاں کتاباں انہاں دا حساب ہی کوئی نہیں۔ حضور دا فرمان ہے کہ جدو قیامت و دن میزان قائم ہوئے گی، نام اعمال دا حساب و کتاب کرن لئی میزان قائم ہوئے گی، تے میزان عدل دے فرشتے تیار ہون گے، خالق دی آواز آئے گی بھائی تسی تیار ہو، اے امت دے حساب کتاب نو چیک کرن لئی تیار ہو؟ اس بلائے کہ مولا حاضر سائیں، مولا حاضر۔ اللہ فرمائے گا پالی انہوں ذرا ٹھپو، تے پہلے آواز دیو دنیا تے جیڑے جیڑے بندے نے زہرا دی اولاد دا ادب و حیا کیتا ہے، اہل بیت دی محبت دا دم پریا ہے، اہل بیت دی غربت وچ گریا کردا رہا ہے، بی بی نو پرسا دیندا رہا، وہ بندے الگ ہو جاؤ۔ روایت وچ لفظ ہیں کہ لمح البصر، اکھ چمکن دے لہجے وچ ایک لائن لگ جائے گی، تے ملائکہ عرض کرن کے مولا یہ تے 70,000 ہو گئے نے پہلی آواز تے۔ انہاں آکھیا آوازاں نہ گنو، اللہ جانے کنیاں ہونیاں، پر اے بندے کنے نے کہ 70,000، 70,000۔ قرآن پاک خط وچ کتاباں میں پیش کر سکنا، مسائل کوئی مناظرہ رکھے میں کر سکنا، کسی کوٹ وچ میرے طلب کرے میں دا ثبوت دے سکتا۔ خالق دی آواز آئے گی یدخلون الجنت بغیر حساب، اے جیڑے محبان اہل بیتان زہرا نو او دے خاندان دی موت تے مظلومیت دا پرسا دیندے رہن، انہاں دا کوئی حساب چیک نہیں کرنا ہے، بغیر حساب جنت جان گے، کیونکہ زہرا انہاں دی شفاعت کر چکی ہے، میں خالق کو شفاعت منظور کر چکا۔ یہ محبت محب اہل بیت امام حسین دے ماتمی دا ایک بڑا مقام ہے۔ اگے میں ذرا گھٹ پڑھنا اس روایت نو، پڑھدا ضرور ہاں، لکان والیاں دا جرم جیڑا وہ میں اپنے متھے نہیں لے سکتا، پہ اگے کچھ لوگ نمازاں گھٹ ود پڑھتے ہیں، تے جے اے محبان اہل بیت تے ماتمیاں نو بغیر حساب کتاب جنت تے سارے اپنے ملوانے نہیں چھوڑنا۔ تو جی مولوی تابو الدین حیدری جیڑا ہوندا ہے بغیر حساب، میں نہیں آندا، رسول فرماندا ہے بطول دی شفاعت اللہ دا فرمان ہے کہ انہاں بطول فرمایا کہ جیڑے لوگاں نے یا اللہ میرے حسین نو زین تو زمین تے ٹھاندا اکھاں نال ویکھیا نہیں، جنہ میرے غازی دے بازو قلم ہوندے ویکھے نہیں، جنہ حسین دی لاش تے گھوڑے پھج دے اپنی اکھاں نال ڈٹھے نہیں، جنہ بیبیاں دے خیمے جلدے ڈٹھے نہیں، جنہ پردے برباد ہوندے ڈٹھے نہیں، صدیاں بعد پیدا ہو کے حسین دی غربت تے روندے رہن، انہاں دے جوان جواناں نو، انہاں دیاں بیبیاں پردہ داراں نو، انہاں دے بچے بچیاں دے غم وچ گریا و ماتم کردے رہن۔ بی بی فرمایا کہ یا اللہ وہ کیسے ہی گناہگار نے، میری التجا ہے انہوں نے معاف کر دی۔ تے روایت دے لفظ ہیں، خالق دی آواز آئے گی قد غفرت لہم، بی بی تیری شفاعت دا صدقہ جیسے بھی ہے میں انہوں نے معاف کیتا۔ اس واسطے آ جڑے سید مجلساں کراندے نے، ماتم کردے نے، محرم کراندے نے، ایک پاگل نہیں ہے، اے داتے پے ہوئے نے۔ میں خود داتے بیٹھا 40 سال تو، اب واضح مناظرے تقریرہ تبلیغات کرنا جو ادھر پڑھ گیا سا کوئی تھوڑے بہتے لفظ، یکم محرم تو لے کے 10ویں محرم تک 40 سال میرے واسطے حرام محرم دی عشرے دی نیاز کر کھادی ہوئے۔ پہلے 8 سال تک جلسہ ہوندہ سی، جدو 40-50 ہزار دا خرچہ آ گیا، کچھیاں بادیاں دے مومن کٹھے ہوئے نماز عید تے انہاں کہ جناب ایک عرض ہے، میں فرماؤ حکم کرو۔
آخے آ جڑی مجلس تے خرچ کر دے ہو تے ماتم ہوندا ہے عزاداری ہے نا جی بالکل عزاداری ہے تے تسی بجائے ایک مجلس دے 10 دن محرم دی صفحے ماتم بچھاؤ نا اسی جو 2 میل کوٹ شاہ تے جانے ہاں رات 1 بجے 2 بجے بالاں ستیاں نو چاہ کے بیبیاں آندیاں نے پیچھوں پاویں کوئی کلی پھوڑ لوے تے مہربانی کرو تسی ایتھے محرم شروع کرو تاکہ اسی گھر بیٹھے محرم بھی سنیے تے ماتم بھی کریے تے 32 سال گزر گئے نے محرم ہوندیاں مولا تھوڑے دیتے تے 1-2 ذاکر 1-2 مولوی چوکھے دیتے چوکھے ذاکر چوکھے مولوی ماتمی ہلکے تے پھر جے اس تو زیادہ دیتے نال زنانہ محرم بھی ہونا 8واں سال ہے زنانہ محرم بھی ہوندہ ہے 9 بجے تو 12 بجے تک پھر لنگر پاک کے تے ظہرین دی نماز پڑھ کے شام تک مردانہ محرم ہوندہ ہے ایک چھوٹا ذاکر ایک چھوٹا مولوی ایک بڑا ذاکر ایک بڑا مولوی تے 9 خانہ دی ٹیم جیڑی ماتم مجلس دے اختتام تے ماتم کر دیں چاواں چل دیاں سبیلاں چل دیاں او میریاں نہیں امام حسین دیاں نے تاریخ بتاتی ہے شبیر کا ماتم تاریخ بتاتی ہے شبیر کا ماتم کوفہ اور شام کی گلیوں میں شمشیر کا ماتم ہر مار کے ڈالے تو حسین نے کیا اسی کی سنت جانے کا ہم کرتے ہیں زنجیر کا ماتم یہ لوگ ہمیں شبیر کیوں نہیں کرتے اور آل ابا کا دم کیوں نہیں بڑھتے ہوا رات آپ کے نصیب کو یہ رات میں قاتل کبھی کا ماتم نہیں کرتا ماشاءاللہ سبحان اللہ جیڑا وقت مقرر ہے نمازاں دا علیحدہ بھی کو پڑھے جائز ہے جمع کرنا ہے تو وقت رسول نے مقرر کیتا ہے قرآن اللہ نے رسول تے اتارے مولوی غلام رسول تے نہیں اتارے رسول نے جدو جمع کر کے پڑھی یہ سنت بنائی ہے وسیع دوسرا مسئلہ کہ کلمہ طیبہ میں علی ولی اللہ کیا زمانہ رسالت میں پڑھا جاتا تھا جی ہاں پڑھا جاتا تھا خود رسول نے پڑھ کے مسجد چ بہ کے اپنے رضی اللہ رحمت اللہ نو فرمایا ینابی المودت جلد نمبر 2 طبع بیروت میرے ہاتھ وچے سرکار جدوں معراج دی رات واپس تشریف لے آئے تے مسجد نبوی کے مسائل بیان فرما رہے نے تے صحابہ کرام نے پوچھا یا رسول اللہ پھر تساں کی دٹھا ہے انہاں کہا بہت کچھ دٹھا ہے رأیت علی باب الجنت مکتوباً لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ جنت میں جنت دے معائنے واسطے سیر واسطے جنت دے مین گیٹ تے پہنچا تے سنہری حروف نالے کلمہ طیبہ دے پیشانی تے لکھیا ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ اے ینابی وے جلد 2 طبع بیروت اتے مولا دا پاک قرآن ہے یہ پاک نبی نے معراج دی رات واپس آ کے سویرے مسجد نبوی وچ صحابہ دے سامنے اے 3 جزاں والا کلمہ زبان نال پڑھیا نہ ہوئے تے مومناں نو سمجھایا نہ ہوئے تے مجرمہ سجنا میں تے جیڑا کلمہ خاتم الانبیاء دی زبان وچوں جاری ہو گیا تو پڑھ لیندا تے کوئی نکاح ٹوٹا چڑھیا پڑھیا کر علی ولی اللہ نال ایک صحابی اٹھ کھڑا ہے جدا نا سی عبداللہ ابن سلام رضی اللہ تعالیٰ عنہ کہندا یا رسول اللہ تساں فرمایا قیامت والے دن بڑے بڑے چنڈے ہون گے نیکاں دے بھی بدکاراں دے بھی نبیاں معصوماں دے بھی عیاراں دے بدماشاں دے بھی تے جیڑا تہاڈا جھنڈا ہے اودی کوئی نشانی دسو اخبرنی عن لواء الحمد ما صفتہ یا رسول اللہ دسو لواء حمد اودی نشانی پتہ حضور نے فرمایا جس طرفوں نظر مارو گے 70 میل تو سنہری حرفاں نال چمک دیاں میرے لواء حمد تے 3 17 نظر آسن السطر الاول بسم اللہ الرحمن الرحیم والسطر الثانی الحمدللہ رب العالمین والسطر الثالث لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ جناب المودت نہ ہوئے پاک نبی دا فرمان نہ ہوئے جلد 2 نہ ہوئے میرے ہاتھ چ نہ ہوئے جس ویکھنی ہے ویکھ لے سودا نقد ادھار نہیں تے لوائے حمد تے 3 17 نوشتہ ہون گیا رسول دے لوائے حمد سرکار فرمایا آدم و من دون اتاتا لوائی آدم تو لے کے آخر تک عیسیٰ تک جتنے نبی ہیں وہ میرے لوائے حمد تھلے
میرے لوائے حمد دے سائے تھلے محشر دی گرمی تو نجات حاصل کرنے. عمدۃ القاری ہے، شرح صحیح بخاری ہے، جلد نمبر 22 ہے تو 70 نمبر 32 ہے، مطبوعہ مصر ہے. کتاب بزرگاں دی پڑھائی حیدری دی. صحابہ نے پوچھا یا رسول اللہ اتنا بڑا لوائے حمد جدے سائے وچ 1.25 لاکھ نبی انہاں دے مخلص مومن تواڈے محب اہل بیت دے غلام، یہ اتنے بڑے لوائے حمد نو چاسی کون؟ نبی پاک نے فرمایا قال من عسى ان يحملها الا من كان يحملها فی الدنیا علی بن ابی طالب. محشر والے دیہاڑے میرے لوائے حمد نو وہی چاہے گا جڑا خیبر اور خندق چاندا رہا، حسنین دا بابا علی، حیدری دا مولا علی. مودت القربہ سید علی حمدانی جنہ دے بارے دیوبندیاں دا استاد الحدیث انور شاہ صاحب کشمیری لکھ دینے کتب ربانی علی ثانی. استغفر اللہ ربی واتو بولے علی ثانی تے ہے کو نہیں کتب ربانی کو سے رکھاں تے، کیونکہ جیڑا بندہ کتب الاقطاب دا مرید ہوئے کتب تے ہندہ. تفسیر مدری جلد نمبر 2 صفحہ 120 وچ شاہ ولی اللہ دا شاگرد عبدالعزیز دا استاد فرماندہ وکانا کتبہ ارشاد کمالات الولایات علی علیہ السلام. علی پاک نو صرف ولی نہ سمجھو، علی کتب ولایت، علی مرکز ولایت، علی ولایت دا پاور ہاؤس ہے، علی ولایت دی ہیڈ آف دی ڈپارٹمنٹ ہے. ما بلغ احد من الامم السابقۃ درجۃ الاولیاء الا بتوسط روح علیہ السلام. محمد مصطفیٰ دی امت دے ولیاں دی تے بات ہی کیا ہے، آدم تو لے کے عیسیٰ تک 1,24,000 نبیاں دے دور وچ بھی کوئی ولی ہونا چیر ولی نہیں بنیا جب تک اس نے علی علی نے کیتا. حیدری دے مولا نو وسیلہ نہیں من. رسول دا کلمہ پڑھنا پڑھانا. دوسرے نمبر شواہد النبوت مولانا عبد الرحمن جامی صفحہ 164 ہے. حضور امام کائنات، ولی کائنات، سلطان اولیاء اپنے لشکر سمیت جنگ سفین نو بڑھ رہے ہیں تے لشکر پیاسا پریشان حال، گھوڑے بھی پیاسے، جوڑے بھی پیاسے، بندے بھی پیاسے، مجاہد بھی پیاسے. شکایت کی تھی مولا دے اگے، عرض کیتا مولا مر چلے تیرے اترے نال پیاس نال تے تو ساکی کوثر ہے، آج نہ بوڑے تے بچدا ساڈے چو کوئی نہیں. مولا فرمایا ذرا گھوڑے سجے کھبے دوڑا کے ویکھو جے تانوں پانی ٹھونڈیاں لب جائے، بڑے بجائے کوئی نہ لبا، بندے واپس آ گئے. سرکار نے اپنے گھوڑے تو زین دے پیر رکھ کے تے زمین دے اتے نزول جلال فرمایا تے ایک پیر دی ٹھوکر ماری ریگستان وچ، ریت اڑ کے سائڈ تے ٹر گئی، سفید جہا پتھر ننگا ہویا. مولا فرمایا اس رچا ہوئے دے تھلے پانی دا چشمہ ہے. او کو 40 کو رضی اللہ رحمت اللہ اینا دی اصل اچ قوت کوئی نہیں ہوندی. نبی دے رضی اللہ اچ کوئی ہے. خیبر دا فتح ہویا نا درباب تے مولا نے ٹال بنا کے لڑیا تے فتح کر لیا. او جنوں ٹال بنا کے در خیبر نو والی جنگ لڑی، زمین تے سٹیا تے 40 رضی اللہ تعالیٰ عنہ. مرکال شرح مشکات میرے کول ہے، جلد 11 صفحہ 340 ہے. 40 صحابہ. تاریخ الخلفاء سیوطی وچ 70 صحابہ. مدارج النبوت شاہ عبدالحق محدث دہلوی وچ 80 صحابہ. لگے کنارہ چاہ کے اللہ اکبر تو زمین جو ہوا بھی نہ دے سکے. ایک بندے دی ذرا کمر دی ذرا درد نکل گئی، زور زیادہ لایا تے چایا نہ. وہ کہندا یار بہ جو میں انہاں مسئلہ بچار سرکار نو پوچھئے. وہ سارے وہ اگے لگ گیا، 2-4 رضی اللہ تعالیٰ پیچھے چلے. یا رسول اللہ جیڑے دروازے علی نے پٹ کے ٹال بنا کے خیبر فتح کیتا ہے، سانو یہ مسئلہ سمجھاؤ، ساڑھے سارے ٹبر کو چویندہ کیوں ہے؟ مدارج النبوت میرے کول ہے، شاہ عبدالحق محدث دہلوی ہے، جلد نمبر 2 ہے. جبریل امین فیروز احمد حضرت جبریل فوراً حاضر ہو گئے، تھلے تشریف لائے. انہاں انگلی دے اشارے نال سرکار نو عرض کیتا تسی یہ دا جواب نہ دیو، اللہ نے مینوں جواب دے کے ٹورے، انہاں نو جواب میں دینا. جدو متوجہ ہوئے تے حضرت جبریل فرماندے نے حق تعالیٰ می فرمایا کہ آؤن عبود معبودہم. اللہ پاک نے میں جواب دے کے ٹوریا کہ وہ علی نہیں سی میں سا.
وہ علی دا ہاتھ نہیں، میرا ہاتھ ید اللہ سی جڑا در خیبر نو پٹ کے ٹال بنا کے خیبر فتح کیتا ہے، ید اللہ ہی انہوں اٹھا سکتا ہے، تواڈے بس دا روگ نہیں۔ صحابہ پاویں رسول دے ہون کمزور ہیں تے علی دے تے پھر کوئی 2 درجے گھٹ ہی ہو سکتا۔ کائنات وچ ایک ہستی ایسی ہے جدی یاد تسی بیٹھے ہو، جدے اصحاب نے نبیاں دے صحاب نالوں اگا قدم ودا کے مالک دا ساتھ کیتا ہے، وہ دنیا میں دا نام ہے حسین ابن علی۔ قرآن پاک کھاتے چے میں رجوع سادات کوئی مجلس پڑھی، اتھے کو 2-4 ربوے دے مولوی آ گئے، وہ کہنے لگے جناب گل ہے سبحان اللہ سبحان اللہ، پر کیا کہنے حسین ابن علی دے؟ بڑے بڑے نبیاں دے اصحاب میدان چھڑ گئے، موسیٰ دے اصحاب کہنے لگے اذهب انت وربک فقاتلا ان ہا ہونا قائدون، جا موسیٰ تو تے تیرا رب لڑ کے فتح کرو، اسی تے ایتھے بیٹھے، اسی نہیں جنگ لڑ سکتے۔ تے کئیاں نے آکھیا ہن والات پڑھاں تے پھر یہ دلے بھی آدھا گھنٹہ چاہیے۔ حضور دے صحابے چو کوئی بڑا پیارا صحابی ہے جڑا لنگر واسطے معاویہ دے دسترخوان تے بھج ویندا ہے تے جنگ ویلے علی پاک دے پاسے نماز ویلے دے آ جاتا۔ کسے انہوں نے پوچھا جنگ سوین دے موقع تے بھئی تو نماز جے کھانا کھادا تے نماز بھی اوتھے پڑھ لے ہاں، کہنے لگا کیویں پڑھاں؟ وہ دے اس واسطے جانا کھانا لذیذ لبدا ہے، علی پیچھے اس واسطے آنا پہ رسول علی نماز علی پڑھاندا ہے، غیر کو ملتی نہیں۔ 18 اگست 1997، 19 اگست 1997، 20 اگست 1997 اس ویلے دے سپریم کورٹ دے چیف جسٹس سید سجاد علی شاہ دے چیمبر وچ میں 3.25 گھنٹے اپنے مذہب دے دلائل دیتے ہیں، کوئی 750 صفحے دے تحریراً مذہب لکھ کے توحید تو لے کے تبرے تک یہ ساڈا مذہب ہے۔ جناب تسی عدلیہ دے پاکستان دے سربراہ ہو، عدلیہ عظما دے سربراہ ہو، انہاں وچوں دسو تے ملوانیاں نوں پوچھو کیڑا مسئلہ قابل کفر ہے جن مننے تے کافر ہو جانے ہیں؟ کسے چمت ہے تے بحث کرے، بحث بوس ہوندی واندی رہی بڑی، کوئی ایسا مسئلہ نہیں جدا جواب شاہ صاحب زندہ موجود ہے، کراچی وچ رہائش پذیر ہے، انہوں نے پوچھ لو کہ 20 اگست نو خصوصاً کوئی ایسا اعتراض ایسی جڑا سیاپا والوں پیش کیتا گیا ہوئے تے تواڈے پنجاب دے اٹارنی جنرل نے اعتراض کیتا ہوئے شیعہ تے تاج الدین حیدری دا جواب نہ دے سکیا ہوئے؟ نہیں ملے۔ یہ مختلف بحثاں چل دیا نے، مختلف مسئلے چل دیں۔ انہاں کیا جی سیدو تواڈی دادی دی عظمت دا مسئلہ ہے، 24 صفحے دا ٹیپ کر کے سوال جواب عدالت دی تھرو ساڈے تے کیتے گئے مذہب شیعہ دے خلاف۔ ایک مسئلہ انہاں چو اے ہے جیڑا مولویاں دے عقیدے نال غلط سی تے ساڈے عقیدے نال صحیح ہے۔ انہاں کہا جی ساری دنیا تو افضل نبی ہوندا تے نبی دے گھر والیاں کل عورتاں تو افضل ہوندیاں، نبی دا جوڑ نہیں، پاویں کوئی صحابی ہوئے، پاویں کوئی رضی اللہ ہوئے، پاویں رحمت اللہ ہوئے، پاویں کوئی ولی ہوئے، غلام رسول ہے، وہ دیاں بیوی بھی جڑی ہے وہ بھی رسول دی بیویاں تو چھوٹی شان رکھ دیا۔ اے شیعہ جڑے ہیں اے بڑے غالی ہیں، اے غلب کر دیں، ولی دی بیوی جڑی ہے انہوں نبی دی بیویاں تو ودائی بیٹھے، یہ غلب ہے اور ایک خلاف کتاب و سنت ہے، خلاف ہے، یہ ہے وہ ہے۔ حالانکہ مولا علی آپ کہندے ہیں انا عبد من عبید رسول اللہ، میں رسول دا غلام ہے، جب مالک غلام ہے تے بی بی کی مومنہ دیا ماما تو افضل ہوئی۔ کہتی ہے تجھے خلق خدا غائبانہ کیا۔ چیف جسٹس صاحب اعتراض نقل کیتا وہ مولویاں نے تے انہاں دی طرف پیش کیتا خواجہ شریف نے، پتہ نہیں تواڈے شہر دے ہی ہوئے، اٹارنی جنرل پنجاب ہے اس زمانے جدو بحث ہوئی، آج کل وہ ہائی کورٹ دا جج ہے، پنجاب ہائی کورٹ دا۔ انہاں کہا جی کیا فرماتے ہیں آپ اس میں؟ میں کہ میں کی فرمانا ہے تو میں کی عرض کرنا ہے، یہ دا فیصلہ اللہ دا قرآن کر چکا ہے، نبی پاک دا فرمان چکا ہے، فیصلہ شدہ بعد میری کی مجال ہے؟
کہ میں دے ایک بال دے برابر بھی ہیری پھیری کرا گا پیچھا جاواں۔ پہلے تے میں آیت تطہیر پڑھی ہے، دے چ 19 اہل سنت دیاں تفسیراں دی عبارتاں پیش کیتیاں، مائی عائشہ دی روایت پہلے پیش کیتی، پھر ام سلمہ دی پیش کیتی، کہ پھر تیسرے نمبر ابی سعید خدری دی روایت ہے، رسول فرمایا نازلت الآیۃ فی خمسۃ، اے انما یرید اللہ دی آیت 5 پاک دے حق چ نازل ہوئی، سرکار فرمایا فی و فی علی و فاطمہ والحسن والحسین۔ یہ ان 5 مصداق ہیں آیت تطہیر دے، جویں رسول معصوم و مطہر ہیں، باقی بھی نبی دی طرح 4 ہستیاں معصوم و مطہر نے۔ جے نبی دے جوڑ دا دنیا چ انسان کوئی نہیں تے بطول دے جوڑ دی عورت کیویں ہو سکتی ہے؟ تو بے مثل۔ تے دوسری بات میں عرض کرنا خواجہ صاحب دی خدمت وچ تواڈے واسطے نال، اے مومنہ دیاں ماواں دے بارے چ انہاں دا کی عقیدہ، انہاں جنت جاونا ہے یا کوئی نہ؟ کہنا جی اللہ دے فضل و کرم نال بہت عام امہات المومنین سیدہ عائشہ فرجہ فلانی رضی اللہ تعالیٰ عنہ جی جنت جانا صرف یا جنت جانا۔ تو میں کہ رسول فرمایا 120 کتاباں دی لسٹ دیتی، فاطمہ تو سیدۃ النساء اہل الجنہ، کہ جنہ جنہ بیبیاں جنت جانا ہے انہاں ساری بیبیاں دی سردار فاطمہ ہے۔ تے پھر جے شیعہ نے بی بی پاک نو مومنے نے ماما تو افضل منیا تے ظلم کیڑا کیتا؟ سردار جی ہوئی۔ میں ایک جملہ کہہ گیا سا اتنے تمہیں سنا دینا، یہ دہرانا بھی ثواب ہے، ذریعہ نجات ہے۔ فاطمہ تو سیدۃ نساء اہل الجنہ، یہ دی شروع حدیث فتح الباری شرح بخاری، عمدۃ القاری شرح بخاری، قسطلانی شرح بخاری، تحصیل الباری شرح بخاری، مرکات شرح مشکات جلد 11، ایک 5 کو کتاباں میں اتنے پیش کیتیاں سن۔ تے انہاں دا خلاصہ عرض کیتا، جسٹس صاحب تسی جج ہو ماشاءاللہ سید ہو، میں نہیں پتا کیڑے سید ہو تسی، اہل سنت سید ہو یا شیعہ سید ہو، سید تو ہو نا۔ تے جناب زہرا دی اولاد نال سیداں دا تعلق ہے، تہاڈی بھی دادی محترمہ پاویں تسی سنی سید ہو پر دادی تہاڈی بطول ہے۔ اے قرآن پاک تے ہاتھ رکھ کے تہاڈی عدالت عظمیٰ وچ کھڑے ہو کے چیمبر وچ اعلان کرنا، ہوا میری تحقیق وچ میرے حاصل مطالعہ وچ ہوا تو لے کے مریم صدیقہ تک، مریم صدیقہ تو لے کے خدیجہ طاہرہ تک، خدیجہ الکبریٰ تو لے کے امام زمانہ دی والدہ نرجس خاتون تک، کائنات دی کل عورتاں اس ویلے تک جنت وچ قدم رکھن دیا مجاد نہیں جب تک زہرا دی عظمت نو چوک کے سلام نہ کرن، بی دی عظمت نو سلام نہ کرن۔ انہاں وچ جسٹس صاحب نے فرمایا کسی اہل سنت کے محدث نے بھی اس حدیث کی تشریح میں یہ لکھا ہے، 5 کتاباں پیش کیتیاں تھا، ایک میرے کو اس ویلے بھی ٹیبل تے پئی ہے تے میں ہاتھ وچ پڑھی ہے، یہ مرکات ہے شرح مشکات ہے، جلد نمبر 11 ہے، صفحہ 373 ہے۔ حضرت امام اعظم دے مذہب دا چوتھا ستون محدث علامہ ملا علی قاری لکھدا ہے، والحدیث بظاہرہ یدل علی انہا افضل النساء مطلقاً، اے حدیث رسول کہ بی بی پاک کل کائنات دی عورتہ تو افضل ہے، مطلقاً افضل ہے، کوئی عورت بی بی دی ہمسر نہیں، حتی من خدیجہ تا و عائشہ تا و مریم و آسیہ، پاویں توڑے پاک نبی دا حرم خدیجہ ہوئے، مومنہ دی ماں مائی عائشہ ہوئے، عیسیٰ نبی دی ماں مریم میں سب کنیزہ نے بطول سب دی سردار ہے۔ تو میں خیر حضور دا حرم خدیجہ سب تو پہلی مصدقہ نبوت خدیجہ، سب تو بڑی محسن اسلام خدیجہ، حسنین دی نانی خدیجہ، علی دی ساس خدیجہ، بطول دی والد حقیقی خدیجہ، جدو خدیجہ بھی اس ویلے تک جنت وچ قدم رکھن دی مجاد نہیں جب تک اپنی بیٹی دے سر دے سامنے سر نہ چکائے، تے پھر ساڈیاں ماواں کیڑے باغ دی مولی نے جسٹس صاحب حمایت بھی علی بطول دے دشمن دی کرن تے جنت دیاں آساں، این خیال استو محال استو جنوں، یہ بڑیاں باتاں بوتاں ہوندیاں واندیاں رہیاں، پر مینوں مجلس تے میں پڑھدا پہ جیڑا منہ چ لفظ آ جاندا تانوں سنا جانا۔ 40 سال ہوئے نے، 40 سالاں وچ 32 مناظرے کیتے، 12 مولانا اسماعیل سنے تے 20 کلیاں، جنہاں وچوں 17-18 پبلک وچ تے 3 عدالتاں وچ، سندھ ہائی کورٹ وچ، فیڈرل شریعت کورٹ وچ تے سپریم کورٹ وچ۔ لیکن قرآن پاک تے ہاتھ ہے، اللہ دی نعمت ہے، مولا دا کرم ہے، میرا کوئی مطالعہ نہیں، میں کوئی بڑا عالم نہیں،
یہ مدد حضرت عباس علمدار دی شان کہ آج تک مینوں مالک نے کسے میدان شکست دی شین دا دندہ بھی ویکھن نہیں دیتا. کئی ملوانے وڈے وڈے مولوی اپنی تقریرہ چھڑ کے نسے سلوات بڑھیں با واجب بلند عرض کرا. میرا کوئی قبال نہیں، وہ جڑا موقف لے کے کھلوندے نے نہ ہونا وزن کوئی نہیں. کیس کمزور ہوئے وکیل بیچارہ کی کرے دا. یہ کیس مضبوط ہے، سرپرست 14 معصوم ہو، بندہ پاوے نگاہ جا پیش نماز ہوئے اس جو کچھ کر گزرنا ملوانے نہیں ہے پڑھ دے. ہوں بھی میں تمہیں دسنا اے جڑیاں تھی لے تو لال کر دیا تے مناظرے جڑے للکار کر دیا شیعہ فلاڑے نے تے شیعہ ٹینگڑے نے. اے شیعہ دے لفظ دی شین بھی انہاں ملوانیاں نو نہیں آؤندی. بڑے بڑے اعتراض ہوندے. اتھے ہویا کہ بی بی پاک نو افضل مندے نے تھا کہ اسی نہیں مندے، اللہ منوایا رسول فرمایا تے اسی ایمان لے آئے. اللہ رسول دے فرمان تے تو اڈا نہیں عقیدہ تے نہ ساڑھے لو پاوے لا الہ الا اللہ بھی چھڑ دیو ساڑھی صحت کی فرق پیدا. نجات تے اسی یہ جنہ کھا دیا گاجراں ٹیڈ ہونا دے پیڑ جنہ انکار کرنا لتر ہونا کھانے نے سانوں کی. تو قرآن پاک تے آتے میں بھی لترہ تو ڈردہ علی ولی اللہ پڑھیا جڑا علی دی ولایت دا منکر ہو دی نجات نہیں، جڑا حسین دی عزاداری دا دشمن ہے اولے تے صبح شام لعنت ہے. جی پڑھے ہے کہ آپ میں تے نہیں پڑھا سائیاں پڑھایا ہے کہ انہوں نے سندھ ہائی کورٹ وچ میں 7 آیتاں ولایت علی تے پڑھیاں سن. ایک منگی مخالفہ نے کوئی ایک آیت وکھا دے جے چلی دی ولایت دا ذکر ہوئے. میں کہ ایک کیوں وکھاواں؟ ایک آکھو ایک پڑھا، 2 آکھو 2 پڑھا، 3 آکھو 3 پڑھا، 4 11 دست کے 4 آکھو 4 پڑھا، 5 تن پاک دی نظر 5 آکھو 5 پڑھا. جنہ مولا دی ولایت دا اقرار کیتا انہوں نے جزا دی آیت بھی قرآن چو پڑھا، جنہ انکار کیتا انہوں نے سزا دی آیت بھی قرآن چو پڑھا پڑھیاں. ہن قرآن پاک جڑا دسے پہ جن نے انکار کیتا ولایت علی دا باقی لوگاں تے قیامت نو سزا ہوئے دی انہوں نے مسیتوں باہر نکل دے سزا ہو گئی. سالہ سائل بے عذاب واقع 29 پارہ تے 27 مفسرین اہل سنت وچے نواب صدیق حسن اہل حدیث وچے وحید الزمان اہل حدیث انہاں دی کتاباں ساریاں دے وچے چھپیا پیا لکھیا. میری لائبریری بھی سب ہی تقریباً موجود ہے. حارث ابن نعمان فہری پتر گیا سی حج نو سرکار دی میت تے سارے واقعہ سنے انہوں نے ڈیرے دے بندے کٹھے کر کے تے جدو بیٹے نے دسیا نا پہ جدو حج دے بعد مقام غدیر خم تے رسول پہنچے پالانا دا ممبر بنایا تے ابا جی کس کس کے رسیاں نال بنوایا. میرے متھے چویں پسینہ وگدا رہا پر حکم رسول دی تعمیل. جدو پوڑیاں بن گئیاں پالانا دے ممبر دیاں رسول اتے چڑھ کے ڈٹھا سجے کھبے تے کوئی درختاں دیاں ٹہنیاں لٹکیاں نظر آئیاں. انجاء الحاجہ شرح سنن ابن ماجہ وچ لکھیا حضور نے فرمایا کاٹ دو ان شاخوں کو جو علی کے اعلان ولایت میں حائل ہوتی ہیں. لٹک دیاں آیتاں کٹوائیاں سرکار نے بازو بخایا سارے رضی اللہ رحمت اللہ جڑے دور دور تک بیٹھے ہیں انہوں نے چہرے نظر آئے تے حضور نے فرمایا من کن تو مولا فعلی مولا. وہ کہنے لگا وہی بے وقوفا یہ تے نبی صلی اللہ علیہ وسلم اپنے بعد اپنے چاچا داد بھائی نو ساڑیاں گردن تے سوار کر کے جا رہے. یہ مطلب جس دا میں مولا علی مولا جے میں مولا دی اطاعت واجب ہے تے علی دی اطاعت واجب ہو گئی. یہ تے ساڑھے بعد انہیں مولا علی نو سوار کرانے. انہوں جی یہ گل بن نہیں پتا تو میں تے جو کچھ ہویا واقعہ میں سنوا دیتا. کہنے لگا مارے تے پاپ لانا اٹھ نو پجاندہ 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 مدینے پاک آیا مسجد نبوی دے باہر اٹھ دا گوڑا بدھا تو انہیں شیشی کر کے بٹھایا پتر کے چادر رکھی موڑے تے پاک رسول مسجد بیٹھے سان جنہیں کو تسی مومن ہے کو 2 کو اسے مومن بیٹھے ہیں. مسجد نبی بڑی وسیع آئی. سلام علیکم وعلیکم سلام جڑا نرا سلام علیکم آکھے نا سمجھ لو ولایت دا منکر ہی جڑے اسی آنے نا سلام علیکم تے پھر یا علی مدد وہ ٹیسٹ کرنے سلام علیکم کہہ دیا سنت معصوم ہے سلام علیکم پڑھ لیا
پھر کہتا یا علی مدد، جے متھے دے اتے وال پی گیا تو سمجھ لیا یہ مسافہ نہیں کرنا، یہ منافق پلید ہے۔ تے جے یا علی مدد تے متھا کھڑ گیا خوشی نال تے معانقہ بھی کر لیا، مسافہ بھی کر لیا۔ جفا او دے نال پانا ہے، معانقہ او دے نال کرنا ہے، سینے نال اونوں لانا ہے جیڑا ولایت علی دا قائل ہے۔ صلوات بڑے با واجب بلند عرض کر۔ کہندا یا رسول اللہ بس تساں فرمایا لا الہ الا اللہ، اللہ دے سوا کوئی معبود نہیں، اساں بت پنے اللہ دی توحید دا اقرار کیتا، تساں کہ اللہ دا فرمانے سی مان گئے، تساں کہ اللہ دا فرمانے نماز پڑھو، روزہ رکھو، حج کرو، زکات کرو، اساں تو اللہ دا حکم سمجھ کے زکاتاں بھی دیتیاں، تساں کہ جہاد کرو، اساں جوان بچے میداناں چ گھل کے مروائے اللہ دا حکم سمجھ کے۔ ہن اج پیا کہنا ہے من کن تو مولا فعلی مولا، ایتھے بھی جی اللہ دا حکم ہے یا اپنی مرضی نال پہ علی نو مولا بنانا۔ رسول پاک نے فرمایا بل بے امر اللہ، اے اللہ دے حکم نال میں علی دی ولایت دا اعلان کیتا ہے۔ تو اس لفظ کی آکھیا اس مولوی نے جدا نام سی حارث ابن نعمان فہری، بنی فہر قبیلے دا، اے بنی فہر قبیلے دا، لمبا نہ ہو جا، یہ حضرت عمر دے نانکے جڑے سن وہ بنی فہر والے سن۔ صلوات بڑے با واجب بلند عرض کر۔ اقرار کر کے پھونکتا ہے، اقرار کر کے پھونکتا ہے، زبانیں بدل گئی، اقرار کر کے پھونکتا ہے، زبانیں بدل گئی، پگڑی نماز اذان بدل گئی، دین دار دین فروش بیٹھے ہیں نذیر، اسلام وہی ہے مگر زبانیں بدل۔ توجہ ہے جناب، یہ شاعر دا تصور ہے اسلام دیاں دکانہ کوئی نہیں، ایکو دکان ہے جدا وارث خاتم الانبیاء ہے تے جدے مروج حسنین ہے۔ دنیا چور دکان ہی کوئی نہیں جڑی اسلام صحیح دیندی ہو، باقی دو نمبر اسلام۔ قرآن پاک تے ہاتھ تے سونے لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ، اگر رسول اور آل رسول دے علاوہ کسی جگہ کوئی اسلام ہوندا تو میں کدی شیعہ نہیں سی ہونا۔ راہ ہی کوئی نہیں، داری کوئی نہیں، کاری کوئی نہیں جس دے سامنے سر چکایا جائے تے نجات دا ڈپلومہ مل جائے۔ وہ کار صرف زہرا دا کار، جدا باپ نبیاں دا سردار ہے، جدا خامد ولیاں دا سردار ہے، جدے بیٹے جواناں نے جنت دے سردار ہے، جیڑی خود کائنات دی جنتی عورتاں دی سردار ہے، ملیکۃ الاسلام، اسلام دی ملکہ ہے۔ باقی رہ گیا ہے فرمانا کہ جناب علی ولی اللہ، مفتی عبدالسبحان نے سندھ ہائی کورٹ فرمایا کہ علی دا علی ولی اللہ پڑھ دیو، کوئی ایک ہدایت آئی ہے ولایت علی لے، 7 پڑھی تے نال 2 حدیثاں پیش کیتی ہیں کہ من کن تو مولا فعلی مولا، دوسری ان علی منی وانا من ہوا ہوا ولی کل مومن بعدی، تیسرے نمبر تفسیر مظہری جلد نمبر 3 صفحہ 463 وہ پیش کی تھی۔ قاضی صاحب فرمانے نے ہادان الحدیثان نص محکم فی وجوب ولایت علی ابن ابی طالب، یہ حدیث من کن مولا تے حدیث ان علی منی وانا من ہو، یہ دونوں حدیثاں نص محکم ہیں ولایت علی دے واجب ہون تے۔ اہل سنت ہو کے مولا علی دی ولایت نو واجب پیا کردا ہے، تو شیعہ ہو کے بدعت بیان نہ ہے، پھر کو اصل دے فرق ہے نا۔ صلوات بڑھیں با واجب بلند عرض کرا جی۔ فیری حارث ابن نعمان فیری، اچھا میں رہ گیا، میں کو سارا گل ہو گئی۔ الانسان مرکب من الخطاء و نسیان، میری لائبریری دے وچ 27 کتاباں موجود ہیں، اہل سنت دی کتب مناقب، کتب حدیث، کتب تفاسیر، لسٹ بنی ہوئی ہے۔ میں پناہ رکھنا پہ جدوں میدان آوے ادو ایک پھولڑی نہ پڑے۔ میرے مقابلے وچ مناظرے جڑے ہوندے رہے نے، عبدالرشید چنگوی دا، عنایت اللہ سنگلوی دا، بڑے بڑیاں دے عبدالقادر روپڑی دا، وہ کتاباں چٹا تات کے رکھ دے رہے، جے چٹ کھس گئی تے حوالہ نہ لبا۔ بھائی آندے نے ایتھے میں ہن چٹ رکھی سی، ایتھے رکھی سی، کدے گئی؟ میں کدی نہیں کیا، میں کتاب نام ہی چٹ رکھا، میں کتاب عبارت ہمیشہ زبانی پڑھنی ہوندی، کتاب سر تے کھول رکھنی ہوندی تے فرمانے رسول۔
وہ جدوں حضور نے فرمایا بل بے امر اللہ، میں نے اللہ دے حکم نال، اے من کن تو مولا دا اعلان اپنا نہیں، بل بے امر اللہ، اللہ دے حکم نال، اللہ دی اجازت نال، اللہ دے اذن نال اعلان کیتا۔ تے اٹھ کھڑا، چادر چاہ کے موڈے تار کے ٹر پیا، تو ہاتھ بلند کر کے کہندا ہے اللہم ان کان ما یقول محمد حقا فامطر علینا حجارۃ من السماء، یا اللہ جو کچھ محمد مصطفیٰ فرمایا اگر یہ سچ ہے تیرے حکم نال من کول تو مولا آکھیا ہے، تے پھر ساڈا دنیا تے جینا کو نہیں، کو پتھر وسا مینہ وسا سانو غرق کر لے، اسی علی دی ولایت نو برداشت نہیں کرتے۔ حدیث دے لفظ اٹھیا فما واصل الی راحلتہ، مسجد تو باہر قدم کڈ کے مسجد نبوی تو اپنے کچاوے تک نہیں سی پہنچا، اللہ نے پتھر وسایا، ٹونی چ پیا تے تھلیوں نکل گیا، موقع تے 302 موقع تے ٹھیر ہو گیا۔ میں کہ یا اللہ تو فرمایا جنہ چر میرا محبوب تو موجود ہے میں کسی قوم نو عذاب نہیں دیاں گا، وَأَنْتَ فِيهِمْ، میرے سونیا تو موجود ہے تے میں عذاب نہیں دیاں گا، انہاں چر میں عذاب نہیں جنہ چر استغفار کرن۔ اس ملعون نے استغفار بھی نہیں کیتا تے پھر یہ کیتا تے عذاب۔ اللہ فرماندا ہے میرا منکر جڑا میں برداشت کر لینا، رحمت للعالمین دا کوئی انکار کرے مینوں پسند نہیں، پر پھر بھی وہ عالمین دی رحمت ہے، وہ ناراض نہیں ہوندا تے وہ بھی جر لینے ہیں۔ پر علی پاک دی ولایت دے منکر نو میں اللہ عرش تے بھی پسند نہیں کرتا، منکر ہو کے جائے کتھے پہ مینوں علی نہ ہوئے یا میں ہوں، پھر علی تے رہنا ہی رہنا ہے کائنات جب تک، اس ملعون نو کیوں چھڈا میں۔ 27 کتب حدیث تفاسیر، تفسیر سالبی تو لے کے نواب صدیق حسن دی تفسیر قرآن تک 27 کتاباں میں کہ موقع تے اللہ نے پتھراں دا مینہ وسا کے غرق کر دیتا۔ کسی پاک امام نو کسی پوچھا جی ایڈا حوصلے والا تہاڈا خاندان ہے تے ایک منکر نو تسی برداشت نہ کیتا، انہاں کہ اساں نہیں برداشت، ناقابل برداشت ساڈے لیے نہیں، انہیں عذاب منگیا اللہ دے دیتا، تے نالے میرے دادے دے منکر نو اللہ برداشت نہیں کردا تے اسی آپ تاں ہی تانوں آنے محبت کیتا کرو، منکر نہ بنو۔ اگے رہ گیا یہ مسئلہ کہ انا مدینۃ العلم و علی بابھا، میں علم دا شہر ہاں تے علی پاک دا دروازہ ہے۔ یہ بعض کہندے نے حدیث ضعیف ہے، پئی لالی مصنوعہ فی احادیث الموضوعہ 2 جلداں بھی کتاب ہے علامہ جلال الدین سیوطی دی، انہیں انا مدینۃ العلم و علی بابھا تے بحث کر دیاں، انہاں کہا کوئی کہندہ ضعیف ہے، کوئی کہندہ صحیح اور سکہ ہے، لیکن میرے تحقیق ہے حدیث حسن ہے، حدیث حسن صحیح ہے، قابل قبول ہے تے بہت عمدہ ہے۔ 2 جلداں چ انہیں 40 سنداں نال حدیث انا مدینۃ العلم و علی بابھا لکھی تے اے دے حسن ہون دا اعلان کیتا۔ ابو عبداللہ حاکم مستدرک حاکم جلد 3 وچ انہاں کہا حدیث صحیح اے حسن نہیں بلکہ حدیث صحیح ہے۔ تیسری بات یہ ہے کہ مجموعہ فتاوی مولانا ابن حجر مکی اپنے زمانے دا امام کعبہ، انہیں ایک کتاب لکھی ہے فتاوی حدیثیہ، پہ حدیثاں دے بارے تہاڈا فتویٰ کی ہے۔ کسی نے انہوں نے پوچھا میرے کو 2 جلداں ہیں اودیاں کہ قبلہ یہ فرماؤ پہ جڑے انا مدینۃ العلم فعلی بابھا احادیث ام لا، اے جڑی حدیث ہے انا مدینۃ العلم والی بابھا میں علم دا شہر مولا علی دروازہ ہے، یہ حدیث رسول صحیح ہے یا نہیں؟ وہ کہنے نے انا مدینۃ العلم فعلی بابھا فمن اراد العلم فلیات الباب فحدیث، اے جڑا میں علم دا شہر مولا علی دروازہ ہے، جیڑا کوئی علم حاصل کرنا چاہے دروازے دے راہیں آوے، اے حدیث رسول ہے۔ پھر انہیں کہا جی ایک حدیث ہوندی انا مدینۃ العلم و علی بابھا و ابو بکر جدارھا و عمر سقفھا و معاویہ میزابھا احادیث ام لا، کہ میں رسول نے فرمایا میں علم دا شہر ہاں، مولا علی دا دروازہ ہے، حضرت ابو بکر او دی کندھاں نے، عمر او دی چھت تے معاویہ دا پرنالا ہے۔ یہ دے بارے تہاڈا کی فرمان ہے؟ احادیث ام لا حدیث ہے یا نہیں؟
انہاں فرمایا انا مدینۃ العلم والی بابها فمن اراد العلم فلیات الباب فحدیث والباقن لا اصل له. اے میں علم دا شہر ہاں، مولا علی دا دروازہ ہے، اے تے حدیث ٹھیک ہے، تے باقی جڑا سارا لگل بیڑی ہے. فباطل لا اصل له، اے سب کوڑ ہے، دی اصل ہی کوئی نہیں. کی سن دے پہ ایک گنڈ جوڑ ویکھو، ابو بکرن دی حیتان ہوا تے عمر و سقف ہوا و معاویہ تو مزاب ہوا. حضرت ابو بکر دی کندھاں نے تے حضرت عمر دی چھت تے معاویہ دا پرنالا. وہ چلو تریجے نمبر جے بنی امیہ دا لیاونا سی تے عثمان نو لے آویں گا، پنجے تھے معاویہ تے جا چھال ماری تو پرنالا. یہ گل جڑی ہے شرح ابن ابی الحدید معتزلی دی پہلی جلد چ لکھیا کہ امیر شام نے کوئی فیکٹریاں بنائیاں جعلی حدیثاں دیاں، تو انہاں نو آکھیا پہ جیڑی جیڑی شان اہل بیت دی آئی ہے او دے وضع دی کوئی روایت جیڑی بیان کرو بزرگاں واسطے. حضرت ابو بکر عمر واسطے ڈھیر ہو گیا، آکھیا ہن کافی ہو گیا، ہن بند کرو، ہن عثمان لے. وہ بند ہو گیا کہ ہن مینوں بھی کچھ نہ کچھ دیو. حضرت معاویہ اور والی روایتاں بن گئیں، انیاں زیادہ بن گئیاں کہ انہوں آرڈیننس جاری کر کے تے روکنا پیا. ہن بس کرو بھائی، ہن ساری کائنات دی حدیثاں ساڈے دیاں نے، جنہاں دے ماں باپ نوں بھی کوئی لوگ اچھیوں نہیں سن جانتے، ناراض ہوندے نے. پچھلے سال میں بی بی پاک سیدہ طاہرہ دی شہادت دا عشرہ لندن پڑھیا ہے. اوتے نیٹ ورک چل رہا سی تے وہ جڑی وہ ایپ چل دی تے وہ مرزائیاں نے بھی شروع کیتی ہوئی تے اوتے سپاہ صحابہ نے بھی شروع کیتی. تو انہاں کو بنی امیہ دا انہاں پروپیگنڈا کیتا. وہ دا جواب ہی کو نہ لندن 250 تہاڈا پاکستانی مولوی بیٹھا تے نہ انہاں تنظیم دا رکھے علماء یورپ. تے جڑا صدر ہے اس تنظیم دا او دا نام ہے سید امیر حسین شاہ نقوی، مولانا ساجد نقوی دا چچا داد بھائی. صلوات بڑے باواز بلند عرض کرا. وہ تے ایک بندہ ہی منور للوانی افریقہ دے شیخاں وچوں، اور پوری دنیا وچ ورلڈ وچ انہاں تو وڈی مالدار شیعہ تنظیم کوئی نہیں. لندن وچ بھی انہاں دا دفتر ساویہ تو ہائیوی ہے، امریکہ وچ بھی سب تے چھائے ہوئے نے. تے آ جیڑیاں کتاباں پاکستان وچ چھاپنا منع ہے، انہاں لندن وچ چھپوا چھڑیاں تے تقسیم پئیاں ہوندیاں. وہ ایک للوانی نوجوان ہوئے، انہاں دی قوم دا آپ خود سرمایہ دار بڑا ہوئے، انہیں بھی نیٹ ورک قائم کیتا. انہاں آکھیا پیا اسی بھی کوئی جواب شواب دئیے. جیڑے مولویاں کول جائے ہو تو سمو بکم نوم فارمولا یار جیوں. میں جدو پہلی مجلس پڑھی ادارہ جعفریہ وچ عشرے تو پہلے تے او وچ بیٹھا سی، سوال و جواب کوئی کیتے، میں جواب دیتے. وہ میرے مگر میں کہا جی فرماؤ، تساں سوال کیتا میں جواب. انہاں کہا جی کام نہیں بنتا. میں بھی بنایا تے سوال جواب دینے تے بنی امیہ دی بڑی جاتے، یزید دی بڑی تعریف ہوندی ہے تے فلانے دی بڑی تعریف ہوندی ہے. اوتھے لندن وچ پاکستان والا حساب نے، اوتھے جو مرضی ہے کوئی فرقے دے بندہ کسی نو کہہ دیا، پاویں مسلمان عیسائیاں نو کو چھڑے دلائل نال. گورنمنٹ دی طرفوں کوئی گرفتری بھی اپنا اپنا مسلک ہے، اپنا اپنا دین ہے. میں کیا بھی لائبریری تے میری پاکستان پئی ہے، ایک بکس وچ میں لیاندیاں نے کتاباں مجلساں واسطے. تے جے لائبریری ایتھے تواڈے کول ہے تے کتاباں دے حوالے زبانی لکھ دینا بھی کر دینا. میں پھر کی دساں جی تانوں تے سناواں بھی کی. میریاں سیدزاریاں بھیناں ماواں بیٹھیاں. میں کہا جناب گل ہے پہ جیڑا کوئی معاشرہ خراب ہوندا سی نا، کسے شہر بیبیاں کو خرابی کر دیاں تو اپنے کوٹھے تے جھنڈا لا دینیاں سن. اے جنہاں دی تعریف پہ کر دے وہ جھنڈے والی سی. تے جدوں جمے سن ادو 4 بندے دعوے دار ہوئے، ایک آکھے میرا، دوجا آکھے میرا، تیجا پھاڑاں پوا کے ابو سفیان نو دتا. صلوات بڑے باواز بلند عرض کرا. وہ میں کوئی 2.5 گھنٹے دے حوالے نوٹ کراتے، اگلے دن انہیں چلا دیتے. پورے دنیا لندن ہی نہیں پاکستان وچ بھی سنے گئے. وہ پھر 2 دن چلے نہ تو وہ للوانی دے نام تے چل رہا تھی، میرا تے نہ ہی کوئی نہیں سی. وہ کسے ساڈے مولوی نے جیڑا مینوں چنگا نہیں سی سمجھدا، انہیں جا کے انہوں نے آکھیا اے ساری کاروائی تاج الدین حیدری دی ہے.
پاکستان وچ وہ بندہ جہاں دور دیاں گلاں خبراں لیا اتنے بھی انہیں آ کے یہ سارا دسیا للوانی صاحب وہ ٹر پائے جی پھر مولوی صاحبان کوئی 40-50 ٹر پائے عدالت گورنمنٹ دے کول چلے گئے لنڈن دا جڑا ڈی سی سمجھو یا انچارج جڑا سی انہوں نے آخیا بھائی تسی سال ہوا تو نہیں چلاندیاں اپنی ریلاں چلاندیاں تے شیعہ نو کافر آندیاں تے اہل بیت دی توہین کردیاں یہ تے شیعہ نے آ کے کوئی شکایت کیتی ہے نہیں تے جے کردے بھی تے کوئی ایکشن نہیں سی لینا اپنا اپنا مذہب ہے اپنا اپنا دین ہے تسی جو انہوں نے کافر آندے رہا تے پتہ نہیں کی کچھ کردے رہا تے تواڈے تو انہاں حوالے دے کے دسیا تے ساڈیاں کتاباں وچ بھی آیا بیرون نے بھی تاریخ وچ لکھیا فلانے انگریز مستشرق نے لکھیا پہ جھنڈا لہراندا سی تے میل میل تو نظر آندا سی آندے یار ایتھے رات رکو آئیو میری قسمت ہونے پہ آندے سن شاعر پہ سچا حسین ہے تے جھوٹا یزید ہے یزید تے حسین دا مقابلہ کیسا قابیل تو لے کے حامان شداد فرعون قارون نمرود ابو جہل اینڈ کمپنی آج تک ساری طاغوتی شیطانی قوتاں نو کٹھا کریے تے یزید ابن معاویہ بندا ہے تے آدم تو خاتم تک 1,24,000 نبیاں دے محنت دا محافظ دیکھنا ہوئے تو دا نام حسین ابن علی ہے پر انہاں نال لوکاں نال جدا بے جنس مقابلہ ہمیشہ جنس دا جنس نال ہوندا ہے جدوں آکھے نا فلانا گھوڑا بڑا بے لاجواب ہے او دا معنی ہے پہ اپنے جنس دیاں گھوڑے جو دا جواب کوئی نہیں اے معنی نہیں پہ پیر صاحب نالوں بھی گھوڑا چنگا جدو آکھے نا فلانا داد جواب نہیں ہوتا دنیا چو دی مثل نہیں یہ دا معنی ہے کہ وہ دی جنس دے ٹگیاں بیلہ چو دی مثل کو نہیں یہ نہیں پہ چودھری صاحب نالوں بھی چنگا جدو مقابلہ کرنا ہوئے جنس دا جنس نال کرو ایک پاسے حسین جڑا فخر معصومین ہے دوجے پاسے یزید جڑا غلاظت تے کفر تے شرک دی غلاظت نال لبریز ہے وہ دا مقابلہ پاکا نال کی کرتے میں بھی بے وقوفی نال جدو نواں شیعہ ہوئے تے تقریرہ کرتا بڑا جوش مردے تھا تیرے آپ چاہ ہوئے کامی ہے میرے بولا چاہ خوبی ہے وہ دے چاہ خامی ہوتا او میں تفسیر کبیر راضی پڑھیو نہ کب بڑا بے وقوف ہے شیعہ ہو کہ بھی تینوں عقل نہیں آئی میں پہ کی انہاں کہا پہ مقابلہ ہمیشہ جنس دا جنس نال ہوندا اے علی تو لے کے مہدی تک 12 دے 12 امام معصوم تے پاک کہنے انہاں دا مقابلہ پاکاں نال کر جدو آدم تے عیسیٰ نال انہاں دا مقابلہ دی جوڑدا انہاں دا بے درودیاں نال کیویں مقابلہ پہ کردا یہ اپنا مقام رکے دیاں گلاں تے ختم ہو گئی ہیں مولا دے ذاکر بھی بیٹھے نے نہ پڑھنا بھی ہے میرا بھی سفر بڑا طویل ہے کوئی 400 میل تو اتے ہی ہے جتے رات میں پہنچنا تے خطاب کرنا کل بھی میں رات 8:30 بجے سمندری دے علاقے وڑیچاں والا چک کے 442 حضرت ابو ہریرہ نے کتنی حدیث ذکر فرمائی ہیں وضاحت کرے کنہ کو ذکر کریں یہ حضرت ابو ہریرہ فتح خیبر دے بعد آکے مسلمان ہویا یمن دے جڑے یہودی سن انہاں دے نال اج میں چودھریاں دے نال چموڑا چک کے ایک نوکر ٹر پیندا یہ حضرت ابو ہریرہ بھی انہاں دا چموڑا چاہ کے آیا تے بس دے رسول وچ جٹھا کھانا شانا تحقیق ہوندی رہی 2-4 دن او بنی دوست دے قبیلے دے جڑے یہودیاں انہاں کلمہ پڑھ لیا سرکار دا مسلمان ہو گئے دسترخوان بچھیا کھانے دا نماز زہرین دے بعد ایس پاسے رسول پاک بیٹھے صاحب بلال حبشی بیٹھا کھانا پیا کھانا ایک ہی صف میں کھڑے ہو گئے محمود و عیاس نہ کوئی بندہ رہا نہ کوئی بندہ نواز یہ دی کھان پین دی عادت ادوں بھی چنگی آئی یہ دا کہ یار گل ہے پہ جڑے سرداراں کو رہنے ہاں وہ تے کھان پین لو ہاتھ چھکی رکھ دنے جیڑی کو روٹی باسی بچ جائے آمد دی پھاڑی چار نال دے کھال دین پہ ابو ہریرہ نو دیو اے رسول بڑا پریم دا رسول ہے ایک ہی لائن وچ دسترخوان تے رسول بھی پیا کھاندا تے بلال حبشی بھی پیا کھاندا اے تے نوکر تے مخدوم دی کوئی تمیز ہی کو نہیں اے تے
حریت تے آزادی دا درس رسول دیندا پہ جے کہ جے کوئی چارہ کرا جے میں ایتھے ہی رہ جا تے باسیاں روٹیاں تے امب دے اچاراں تو جان بچ جائے. آئے میری قسمت. جنگ صفین وچ اذان ہوئی, مولا علی نے اذان پڑھوائی, جماعت کرائی, نماز پڑھن لگے نا جس ویلے اقامت پڑھی بئی تے ایک بندہ باہروں پلو ہلاندا تے ٹھہر جاویا اوئے ٹھہر جاویا اوئے ٹھہر جاویا اوئے. وہ سرکار نے فرمایا بھائی کوئی بندہ ہے صاحب حاجت تے بھجا ہوندا ہے, ذرا انتظار کر لئی. انہاں آکھیا جناب کرنا چاہیے. اس آیا تے ساہ چڑھیا تے صاف کول آ گیا تے کر کے پیا ساہ چڑھیا. انہاں آکھیا یار تو بلکہ خیر دی خبر ہے. انہاں سمجھا کوئی دشمن حملہ نہ کردا ہوئے, وہ خبر لے آیا اچھی چلو پتہ لے لئیے نماز بعد ہی پڑھ لیں گے پہلے دشمن نال ہی نبڑ لئیے. وہ کہنے لگا گال تے کوئی نہیں ہے آوازہ کیوں مارنا ہے. انہاں کہا جی میں جماعت دے ثواب تو محروم نہیں سا رہنا چاہتا تے روٹی کھاندے تھوڑا جا لیٹ ہو گیا. انہاں کہا ایتھے لنگر کھادا گیا, برتن دھوتے گئے, اذاناں ہو گئیاں تے جماعت لی سرکار تیار ہو گئے تے تو حالی تک روٹی کتے کھاندا سے بھانڈے بھی دھپ گئے. انہاں کہا میں کوئی علی دے دسترخوان تے کھادا, میں روٹی معاویہ دے دسترخوان تے کھادا. وجہ آکھے روٹی دا مزہ معاویہ دے گھر آوندا تے نماز رسول والی علی پیچھے ہوندی نہیں پڑھاندا علی. اس واسطے میں کہا بھی ایتھے جڑی نماز رسول والی پڑھانی علی یہ لہذا مس نہ ہو جائے. اوتھے کھانا لذیذ دیندا معاویہ ہے. یہ تاریخ میں لکھا ہے پہ جدو جنگ ہوندی جن مسلمانہ دی فتح خیبر دے ویلے بعد مسلمان ہویا تے جیڑی کوئی چھوٹی موٹی لڑائی ہونی انہیں پہاڑی تے چڑھ کے بہ جانا. جے مسلمانہ دا زور پینا تے کافر آگے لگ کے نس پینا. دیکھنا شاباش مسلمانوں دلیرو اسلام دے سپاہیوں شاباش ہن گئے جے سمندروں پار تے للکارے مارنے. تے جے کوئی کافران دا زور پہ جانا مسلمان کمزور ہو جانا. انہاں کہ کٹو انہاں نو اے جدے تے سمندر تورا ورا ہن کھلوندے نہیں. او دی بھی تعریف لان جوگے کتے سن, نہ لان جوگے نہ لان جوگے, صرف کھان جوگے سن. کی گل کر چونکہ اتفاق نال صحابہ اکرام دی وچ انہاں دا شمار آئی. فتح خیبر دے بعد مسلمان ہوئے تے 1 سال صرف مدینے رہنا نصیب ہویا. 4646 حدیثاں دا راوی ہے ابو ہریرہ. تے جیڑی حضور دے نور دا جوز فاطمہ زہرا ساری سیاہ ستہ چونوں کلو 55 حدیثاں. تے جیڑا رسول دے علم دا دروازے علی انا مدینہ العلم والی بابوہا سیاہ ستہ دیاں 6 حدیث دیا کتابیں چلی پاک کل 500 روایت تے ابو ہریرہ کل 4644. ایویں قال رسول اللہ رسول نے فرمایا بیان کر دینا. تے مستدرک حاکم میں مائی عائشہ نو ناراضگی ہوئی پہ جیڑی روایت ہوئی پور کر کے کڈ ماردا قال رسول اللہ کھانا کہ وے عقل کر جو گل کرنی ہے تے رسول نے آکھیا انہاں کہ بہو مائی ایویں دڑکے نہ دے, اسی رسول دی صحبت جیتی سا یاد کر تینوں کنگھی سرمے تو فرصت نہیں سی. اب ویکھو بیٹا لائق بیٹا ماں دی توہین پیا کرتا. جیڑا پتر ہو کے ماں دیاں کنگھیاں سرمے پونے وہ لائق ہوندا. جس توہین کیتی اور رضی اللہ تعالیٰ عنہ جیڑے اسی ماں مننے ساڈی صلوات بڑے بابا جے بلند عرض کر. النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم. بڑیاں روایتاں نے خود حضرت مائی عائشہ جڑی ہے سرکار دے کار 2 سنہ ہجری چاہی تے اور حدیثاں یاد کیتیاں وہ 2200 دے قریب انہاں کولوں بھی روایت مروی ہے مائی اور کو. چلو وہ تے مائی سان تے بیٹا 4000 تو بتے حدیثاں دا راوی. گل نہیں کوئی گل صرف یہ جڑی فیکٹری لائی گئی نا جعلی روایتاں دی او دے وچ روایتاں کھڑن والے بندے سن پیسے لیندے سن پورل کر کے روایت کر دیندے سن. انہاں وچ ابو ہریرہ دی کہ بھی روایت ہے من اکل الوصل وصل البکہ بمکہ واجبت لہ الجنہ.
ایک بندے دے گنڈے چوکھے پا لیا انہیں سٹور کر لیا وکن نہ تو خراب لگے ہون انہیں کہا ابو ہریرہ کچھ کری مارے گئے ساڑھے تے کاٹا پہ گیا انہیں کہا مانا آکالا بس لال اکاتا بے مکاتا واجبات لاہو الجنہ جنہیں اکا دے گنڈے مکے چ بہ کے کھا دے وہ دلی جنت واجب ہے وہ لوکاں دے گنڈے گلے بھی کوئی نہ رہے سلوات بڑے با واجب بلند درد کر سارا سلسلہ یہ پائی بڑیاں روایتہ بنا دے پاک رسول نے فرمایا نا مدینہ العلم والی بابوہا پھر فرمایا الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ و ابوہما خیر من ہوا میرا پتر حسن میرا پتر حسین جنتی جوانہ دے سردار ہیں انہوں دا بابا علی انہوں دا بھی سردار ہے سبحان اللہ انہوں وال پھیرا پیا پہ ساڑھے بزرگاں لئے بھی کچھ کار تیدی روایت بخاری چاہگی اور بھی کتابیں چاہگی الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ ان ابا بکر و عمر سیدہ کہول اہل الجنہ حضرت ابو بکر حضرت عمر جنت دے بڑھڑیاں دے سردار ہیں کسے باؤں پھاڑ کے بہا لیا ابو ہریرہ نے پھر نبی پاک فرمایا جنت نہ کسے بڑھڑے جانا نہ بڑھڑی جانا جنتیں بڑھڑیاں جانا ہی کو نہیں تے سرداری کا دی جوانہ نے جنت دے سردار حسن نے کہ جوانہ جنت جانا تے بڑھڑے جنت جانا ہی کوئی نہیں نہ کسے بڑھڑی نہ بڑھڑے وہ آخر گال سونا کام چلانا سی وہ چل گیا جی میں کو ذاکر روا کہ یار آ جڑی تو روایت پڑھی یہ کسے کتاب تاریخ تے آؤندی نہیں آمد بن بخش پٹی دی ذاکر دی بیاز دے علاوہ وہاں میرا کام فضائل پڑھنا سی با حوالہ پڑھے ابراہم حسین پٹی سید الذاکرین انہیں دا حوالہ دے چھڑیا معصوم فرمایا با حوالہ پڑھو میں دے لیا گناہگار تے نہیں نا کہ معصوم دی بھی روایت ہے پہ با حوالہ ہوئے تے حوالے نال پڑھو تسی مجرم نہیں بن دے کتاب دا حوالہ دے کے پڑھو میں اپنے کو تلی واٹوی تے نہیں نہ پڑھی ذاکران دے استاد دی روایت پڑھی میں انہوں دی بیاز چوکھا نال ویکھی یہ بھی یہ بیاز مار کا مولوی سا کی پڑھا میں جنیاں فیکٹریاں بنائیاں مولویاں نے مولویاں نا انہاں بزرگاں نے انہیں کسی دا سپروائزر عبداللہ ابن عمر کسی دا عبداللہ ابن زبیر کسی دا سعید ابن مسیب تو انہوں نے بنائیاں پہ علی اہل بیت دے منکر پیدا کرو ایک جیڑی فیکٹری لگی او دا میں بھی انچارج رہا کچھ عرصہ ریاض جو اسے کرتے تعریف کرتا رہا اوے وے پہ ایک دفعہ بیٹھے خامد کہہ دینا پھتو تینو طلاق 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 او 3 طلاقاں ہو گئی ہیں انہوں بغیر حلالے نہیں بلتی تے قرآن پاک کہندے طلاق مرتان طلاق دہرائی جاندی ہے تے ہر طہر وچ دہرائی جاندی ہے تے 3 طہر 2 انتظار کر کے تیجے طہر طلاق ہوئے تے واقعہ ہوندی ایک نشست چلی تو مادی تک پاک فرماندے نے 1000 دفعہ کہہ جو طلاق وہ طلاق ایک ہونی ہے دوجے طہر دوجی طلاق ہونی حضرت عمر انہوں نے فیکٹری دے طلاق افتتاح کر دیتا انہوں نے کہا جڑے طلاق ہے وہ طلاق ہو گئی بائنہ ہو گئی ہون اگوں دے چو 4 مہینے 10 دن 3 مہینے گزار کے چوڑیوں پھڑ کے دے دی تھی طلاق تے ہوئی کوئی نہیں اگوں کسے دے نال نکاح پڑھ کے کسے دی ڈولی پا دی پیچھے طلاق نہیں ہوئی نکاح تے نکاح پڑھ گیا وچوں جڑے جمنے نے حرامی جمنے نے علی نال محبت کیویں کرن میں کہ کرو چلن دی ایک سیال شریف ہے ضلع سرگودے وچ گدی وہ دے قریق موضع کیلے جاگیر کھوکھر برادری دے لوگ ہیں وہ سارے سیال شریف دے مرید سن انہوں نے وچوں کسے جنے نے غصے چلے بی بی نو کہتا طلاق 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 وہ سیال شریف گئے انہوں نے کہا میاں اے تے ہن کسے نال نکاح پڑھیوے گا وہ بیاں بی بی والا وظیفہ پڑھن گے پھر وہ اپنی مرضی نال طلاق دے گا یہ نام حلال ہے دوبارہ آوے تے پھر نکاح ہو سی وہ کھوکھر جڑے تھا زمیندار آدمی نے پاویں موڈی ہوندے نے پاویں زمیندار جٹ کے بندے کامن پڑھے وہ لکھے ہون انہوں نے غیرت غصہ زیادہ ہوندا ہے انہاں کہا مارو ساری زندگی پیر نو شریریاں دیندے رہن تو انہوں ساڑیاں بیبیاں جڑیاں نے
یہ بھی ہوں انہوں نے بیبیاں بنا لی پھر حرام کرنا پہ وہ بھجے نسے بڑے جہے مولوی کول جان کرم شاہ پھیرے والے کول گئے وہ بھی حلال سیال شریف گئے وہ بھی حلال عبدالستار توسوی والے گئے وہ بھی حلال حامد شاہ سرگو دے خطیب اعظم ہوندا سی یا گجرات والا وہ بھی حلال سارے حلالے کرتے رہے ایک غلام محمد میرا بیلی بھی بڑا بڑھیا تے ہوں وہ سارا پنڈ کیلے جاگیر شیعہ اتنے ایک گھر بھی سنی نہیں رہا ہو سکے جناب کو کال کرو میں کہ میں فتویٰ نہیں دے سکتا تے مسئلہ جھالنا کہ طلاق ایک دفعہ 100 دفعہ بھی آکھے تے طلاق ایک ہوندی تے بخاری شریف حضرت عمر دے پتر ابن عمر نے طلاق دیتی اس طرح طلاق کہتا ہے رسول فرمایا منڈے نے جا کے سمجھا اپنی بیوی اپنے گھر رکھی یہ طلاق نہیں ہوئی بخاری وچ وہ کام مسئلہ چلیا میں کہ علامہ نصیر حسین سرگو دے مجتہدین اپنے شیعہ دے میں تو انہوں سوال لکھ دینا تو جواب لے لو انہوں نے کہا جواب تے میں لکھ دی سا فقہ دا پر پیر سیال نہ مناظرہ تے پھر حیدری آپ ہی کرنا ہے نا میں کہ مناظرہ میں تکڑا ہی مجتہد دا فتوہ تسی دے دی وہ دے دیتا فتوہ تے عاشق حسین ایک زوار سی باب حیدر تے ذاکر میراسی آئی تو وہ علم دا غلام آئی تے نیاز جندی آئی تے امام بارے دا خادم آئی وہ لے گیا علامہ نصیر حسین فتوہ دے دیتا انہاں آکھیا کلیا کہیں انہاں آکھیا تاج الدین حیدری کلیا تے بیٹھا ہوتے انہاں آکھیا بھائی فتویہ تے میں دے دینا پر اے ملوانے نال جیڑی گل کرنی ہے حیدری صاحب نو آکھی آپ ہی کرنی میں نہیں ہونا یا اسماعیل نو بلا لے مناظرہ ہویا 2 دن پہلے دن تے سیال شریف والے آئی کوئی نہ دوجے دن انہوں نے اپنے چنگے مفتی اشرف سیالوی تے مولوی شولوی کٹھے کر کے کال دیتے میں بخاری بھی لے لی قرآن بھی چاہ لیا میں کہ اللہ دے پاک قرآن دے مطابق تے طلاق ہی نہیں تے نبی پاک دے فرمان دے مال طلاق نہیں تسی ایویں بیبیاں نو آوارہ پہ کر دے کیوں جی طلاق نہیں میں کہ 1000 دفعہ بھی کہو تے طلاق ایک کوئی تے طلاق لی ساڑیاں شرطاں نے نکاح نالوں بھی سخت نے نکاح دے ویچ گواہ جڑا مستحب واجب نہیں طلاق چ 2 گواہ شرعی واجب نے انہاں دی موجودگی جی سیگا طلاق ہوئے تے طلاق ہے تے پھر جیڑا بندہ سیگا طلاق جاری کرے انہاں لفظاں نال کرے جدنا رسول عربی زبان چ سیگا جاری کیتا تے پھر اس ویلے قصد انشاد ہوئے چند صفات دسیاں انہاں چوں ایک بھی نہیں سی ادا کہتے ٹھیک ہے آ جا جیڑا پیڑے چاہندا سی میں کردا وہ 8 پیر مباحثہ ہویا سارے خاندان آپس ہی سن کوئی ماسی دا کوئی مامے دا کوئی پھپھی دا کوئی چاچے دا وہ آپس رلے سن میں کھڑ کے انہاں کہا لے ہوئے یار جیڑا پیر سیال دا بہت عاشق انہاں کہا جاؤ لیا پیر نو ہن اج کا موک لئیے پیر صاحب تشریف نہ لیا عالم بھی بڑے سن اثر و رسوخ بھی بڑا ہے پر علی پاک دے غلاماں دے سامنے ٹھہرنا ہر بندے دے بس دا روکتے نہیں سی وہ جناب طلاق جیڑی ہے فضولی میں قرار دیتی قرآن نہ رسول دے فرمان نہ خود نبی حضرت عمر دے پتر نو آکھے بیوی نو گھر رکھ جنہیں طلاق کہہ کے ایک ویلے چ طلاقاں کیتیاں رسول آکھے وہ تیری بیوی طلاق نہیں ہوئی تے جس طلاق نو نبی پاک نہ مننے اسی غلام نبی نو کیویں منوائیے اے نہیں ہوندا وہ سارا پنڈ اج لگے جو کیلے جاگیر سیال شریف دے لاندے پاسے وے وہ دے چ ایک بھی کھوکھراں دا گھر اہل سنت نہیں رہا انہوں نے کہا سنت تے او وے جڑا عمل رسول کیتا یا رسول دی آل کیتے نہ ملوانیاں دا کہے فیل کیویں سنت بنتا چھڈو جی لعنت کرو تے اللہ بار بار کرو سارے ماتم کر ایک کونتریلا ضلع پنڈی وچ تحصیل گجر خان وچ پنڈ او راجا صاحبان ہیں اوتھے ایک راجے دے گھر مسئلہ بن گیا باقی برادری جڑی سی ساری اودے سی اے راجا صاحب جڑے نے اے ماتمی سن گھر وچ مجلس کراندے سن وہ تے ملوانے چوکھے کٹھے ہو گئے میں کلا مجلس پڑھن گیا ایسا ایک ذاکر سی ایک میں سا انہاں کیا گل کرنی میں کہ جی حاضر ہاں بسم اللہ وہ طلاق ہوئی وہ ہن راجہ برادری ساری سی گئے انہاں کیا یہ کوئی غیرت آوارہ کر دی ہے کہ بیوی ہوئے تے انہوں لابے کر کے تے کسے غیر دی بیوی بنائیے تے پھر وہ چھڈے تے پھر آ کے بڑے بڑے مسئلے چل دے فیکٹریاں بن گئیں ایک ہور فیکٹری کھلی آئی منکر اہل بیت دے پیدا کرن لی وہ حج دے وچ طواف النساء
جدو حج دے تمام مراسم بجا لیا کے تے طواف حج کر لو نا 7 چکر، پھر دوبارہ بسم اللہ نیت بن کے کندھا کا رکن یمانی رکھ کے تے 7 چکر لاؤ کہ میں اپنی بیوی دے حلال ہون لئی تے بیوی کہ میں اپنے خامن دے حلال ہون لئی طواف بجا نصاب بجا لے ہونی ہے تے واجب قربتاً اللہ 7 چکر لائے تے تام میاں تے بیوی حلال ہوندی ہے، بیوی تے میاں حلال ہوندا تے ایتھوں ٹر پے حج نو اوتھے نام طواف النساء لیاندا، ایتھوں گھروں لے بیوی حلال لے کے گئے، واپس آئے تے حرام بنا کے جیڑے اگوں عبد الزبیر تے فلانے تے عبد الطواف جمنے نے وہ میاں بیوی دی ملاقات تے جنت تے طواف النساء نہ ہوئے حرام ہے تے جڑے جمنے نے حرامی ہو مولا علی نال محبت کیویں کرن؟ یہ بڑی ٹیکنیکل طریقے نال لوکاں نو منکر پیدا کیتا گیا، بہن تے بڑیاں ساریاں پھر میں نہ چینا بہ جاواں۔ ایک بات ہے جڑی کرنا چاہنا وہ اس واسطے ضروری کرنا چاہنا کہ میری آج دے جلسے وچ شاید آخری تقریر ہے، وہ یہ کرنا چاہنا کہ میرے استاداں وچوں انہیاں وچوں 2 استاد شیعہ ہوئے۔ جڑا اہل حدیث سی وہ آکھن لگا دلائل میں مننا پہ قرآن جی کتاب نہیں، اہل بیت جا خاندان نہیں، اس گھر دے نبی جا نبی کو نہیں، اس گھر دے ولی جا ولی کو نہیں، گھر دی بی بی جی مخدرہ عصمت و طہارت بی بی کوئی نہیں، اس گھر دے جوانہ جا جوانہ نے جنت دے سرداراں جا جوان کوئی نہیں، اے درود و سلام دے وارث ہیں، انہاں تے صدقہ زکوٰۃ حرام ہے، تطہیر دے وارث ہیں، انہاں دی محبت ایمان ہے۔ پہ مولوی تاج الدین تو شاگرد ہے، میرا دل تے کردا ہے، پہ یہ دا جواب کوئی نہیں، واقعی کوئی جواب نہیں، دل تے کردا ہے پہ میں بھی شیعہ بن جاؤں، پر شیعہ تے 2 کمزوریاں نے، 2 عیب نے جڑے مینوں شیعہ نہیں بنن دے۔ میں کہا جی مہربانی فرماؤ تسی کیڑے عیب نے؟ کہنے لگا ایک تے یہ عیب ہے کہ شیعہ صحابہ کرام نو نہیں مانتے، تے دوسرا عیب ہے پہ چھوٹی مجلس ہوئے بڑی ہوئے علم راحت ہوئے دین ہوئے علم کہا یا حسین یا حسین یا حسین یا حسین، ظلم خدا دا امام حسین شہید ہے، زندہ ہے، تے زندہ دا ماتم کیڑی کتاب وچ لکھا ہے؟ اے 2 کمیاں نہ ہوندی ہے تے میں بھی شاید سال پہلا شیعہ ہو جاندہ۔ میرے استاد نے فرمایا، میں کہا جی 2 گلاں چوں ایک گل جڑی ہے وہ تے غلط ہے، 100% غلط ہے، 105% غلط ہے۔ جیڑا تسا فرمایا شیعہ صحابہ کرام نو نہیں ماندے، ایدیا ایکو آیت جواب ہے لعنت اللہ علی القاذبین۔ در رسول اور بطول تو لے کے پاکستان تک دنیا دا کوئی شیعہ میں قرآن تے ہاتھ رکھ کے نیا دینا صحابہ کرام دا منکر نہیں۔ اسا مانتے ہیں صحابہ کرام نو، پر اویں ماننے ہیں جو اللہ دا پاک قرآن منائے، انج نہیں مانتے جو مولوی فضل الرحمان فرمائے۔ قرآن کسی نو اعلیٰ کا اعلیٰ مانتے ہیں، قرآن کسی نو ادنا کا ادنا مانتے ہیں، قرآن کسی نو اونچا کا اونچا مانتے ہیں، قرآن کسی نو جکا کا جکا مانتے ہیں، قرآن پاک کسی نو کرار فرمائے، ایمان قرآن نال انہوں کرار مانتے ہیں، قرآن کسی نو فرار دکھائے مانتے ہیں مطابق قرآن۔ انج نہیں جی میں مولوی آکے جے شیعہ صحابہ کرام دے منکر ہوندے تے بلال حبشی صحابی رسول بھی نہ ماندے، اگر اسی شیعہ صحابہ کرام دے منکر ہوندے تے جابر بن عبداللہ انصاری نو بھی نہ ماندے، اگر شیعہ صحابہ کرام دے منکر ہوندے ابو ایوب انصاری جدے گھر وچ جدے ویڑے وچ حضور دی ڈاچی گوڈا نوایا سی تے حضور نے ڈیرہ لایا سی، اس ابو ایوب نو بھی نہ ماندے۔ اگر شیعہ صحابہ نبی دے منکر ہوندے سلمان فارسی صحابی رسول نو بھی نہ ماندے، ابو ذر غفاری نو نہ ماندے، مقداد بن اسود نہ ماندے، ہمارے یاسر نو نہ ماندے۔ اگر شیعہ صحابہ نبی دے منکر ہوندے تے حضرت ابی طفیل صحابی رسول نو بھی نہ ماندے، ابی سعید خدری نو نہ ماندے۔ بابا اگر شیعہ صحابہ کرام دے منکر ہوندے عبداللہ بن عباس نو نہ ماندے، عبداللہ بن مسعود نو نہ ماندے۔ اگر شیعہ صحابہ نبی دے منکر ہوندے بابا تے حضرت ابو بکر تے پتر محمد بن ابو بکر دیاں جتیاں سیدھیاں کرنا باعث ثواب نہ سمجھ دے۔ اسا مندے ہیں صحابہ کرام نو، پر اویں مننے ہیں جی میں اللہ رب پاک رسول فرمائے، اونج نہیں مندے جی میں مولوی فضل الرحمان فرما۔ تے جیڑا تسی فرمایا شیعہ ماتم کر دینے، ایک گل صحیح اسی ماتم کرنے ہیں، مجلس چھوٹی ہوئے بڑی ہوئے ماتم کر دیں،
ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਦੀ ਬੇ ਤੋਂ ਲੈ ਕੇ ਵਨਾਸ ਦੇ ਸੀਨ ਤੱਕ 114 ਸੂਰਤਾਂ, 30 ਪਾਰੇ, 6666 ਆਇਤਾਂ। ਤੁਹਾਨੂੰ ਵੀ ਤੇ ਉਹਨਾਂ ਮੌਲਵੀਆਂ ਨੂੰ ਵੀ ਮੂੰਹ ਮੰਗਿਆ ਇਨਾਮ ਦੇਵਾਂ ਜਿਹੜਾ ਇੱਕ ਕੁਰਾਨ ਦੀ ਆਇਤ ਚੋਂ ਵਿਖਾ ਦੇਵੇ ਅੱਲਾਹ ਕੇ ਮਾਤਮ ਨਾ ਕਰੋ। ਜਿੰਨੇ ਕੰਮ ਬੁਰੇ ਸਨ, ਬੁਰਾਈਆਂ ਸਨ, ਅੱਲਾਹ ਨੇ ਮਨਾ ਕਰ ਦਿੱਤਾ। ਲਾ ਤਾਕੁਲੂ ਅਮਵਾਲ ਅਲ ਯਤੀਮ, ਯਤੀਮ ਦਾ ਮਾਲ ਨਾ ਖਾਓ, ਇਹ ਜਹੰਨਮ ਨੇ ਮਾਲ ਨਹੀਂ ਪੇਟਾਂ ਚ ਅੱਗ ਭਰ ਦਿਓ। ਲਾ ਤਕਰਬੂ ਜ਼ਿਨਾ ਫਇੰਨਹੁ ਕਾਨ ਫਾਹਿਸ਼ਾ, ਜ਼ਿਨਾ ਬਦਕਾਰੀ ਦੇ ਕਰੀਬ ਨਾ ਜਾ, ਮੁਆਸ਼ਰੇ ਦੀ ਤਬਾਹੀ ਹੈ, ਤੁਹਾਡੇ ਕਲਚਰ ਦਾ ਖਾਤਮਾ ਹੈ। ਇੰਨਮਲ ਖਮਰ ਵਲ ਮੈਸਰ ਵਲ ਅੰਸਾਬ ਵਲ ਅਜ਼ਲਾਮ ਰਿਜਸ ਮਿਨ ਅਮल शैतान हर्रम अल्लाहु अलैकुमुल मैतत वद्दम वलहमल खिंजीर वमा उहिल्ला बिही लिगैरिल्लाह। अगर इमाम हुसैन दे गम च रोना पिटना मातम करना भी कोई बुराई सी ते अल्लाह ने पूरे कुरान च कोई आयत घल के रोकिया क्यों नहीं? जे है तो एक मैंने मौलवी कहने लगा एक आयत नहीं, मैं आयतों के दरिया बहा दूंगा। ते 3 घंटे के मुनाजरे च 2 आयतां कढ़ियां, एक ते आप पढ़ी ला तकूल लिमन युक्तल फी सबीलिल्लाह मुवात बला याओ वला किल्ला तशरू, जेड़े अल्लाह दी राह कतल हो गए उन्होंने मुर्दा ना कहो जिंदा ने, थानू उन्हां दी जिंदगी दा शऊर नहीं। मैं कहा काजी साहब ये आयत ते चला 3 गल्लां दसियां, शहीद नूं मुर्दा ना कहो, असीं नहीं कहंदे, जिंदा मनो असीं मनदे हां। अल्लाह कहता थानू पता नहीं किवें जिंदा ने कब्र च मैं बरज़ख च उन्हां रिज़्क भी सिपलाई करना। अल्लाह कुरान ने फरमाया ईमान बिल गैब लै गए। आयत च लफ्ज़ किहड़ा जिहदा तर्जमा मातम ना करो, डबल MSc मैनू कहंदा इहदा मतलब होया कि तुहाडे शियां विच ज़र्रा बराबर भी सेंस नहीं। मैं जिंदगी च सेंस दा लफ्ज़ किसी मुनाजरे पहली दफ़ा सुनिया। मैं कहा काजी साहब सेंस किनू आंदे? आखे अंग्रेजी दा लफ्ज़ है, दा माना है अकल, सेंसियर आदमी, समझदार, अकलमंद। मैं कहते केड़ी जुबान का लफ्ज़ है कि अंग्रेजी का? मैं कहा सुभान अल्लाह, मेरे नाल अंग्रेजी बोलेंदे पे हो या 2 बार बोल चाल की वजह बोलिया। मैं कहा नबी पाक का फरमान जो है कि कल्लिम नास अला कदरे अकूल है, जिहदे नाल गल करो दी समझ ते फहम दे मुताबिक कलाम करो। मैं जो अंग्रेजी सी ABC जी भी नहीं जानता, तुसीं अहल हदीस हो के नबी दी हदीस छड्डी क्यों, मेरे नाल अंग्रेजी बोली क्यों? पहले का जवाब कहता छिन केड़ी गल दा पाए, मैं तर्जमा करदा तुहाडे चक्कर कोई, तुहाडे सारे शियां चक्कर कोई। मैं कहा किवें? शहीद नूं जिंदा ते मनदे हो? मैं कहा मनदे। मुर्दा तो नहीं ना? मैं कहा बिल्कुल नहीं। तो जदों शहीद जिंदा ते हाय हुसैन टोलिया बना के हाय हुसैन हिमाकत नहीं और क्या, जालत नहीं और क्या, बिदअत नहीं और क्या, खिलाफ शरअ नहीं और क्या, हराम नहीं और क्या, जवाब दे। अखां कढ़ के मेरे वालों घूर के फरमाया। मैं क्या माशाअल्लाह सुभान अल्लाह, शहीद नूं जिंदा है ते जिंदा दा मातम करना हराम है। इस्तदलाल है तुहाडा, आयत ते लफ्ज़ कोई नहीं, कहने नहीं बच्चा इस्तदलाल है। मैं क्या जे जिंदा दे गम च रोना पिटना जहालत है ते आ तफसीर इब्ने कसीर जिल्द 2 सफ़ा 358 आयत गार दे तात इब्ने कसीर रवायत दर्ज करता है फजाल अबू बकर यजज़ाओ, हज़रत अबू बकर गार में रो पीट रहे थे, जजा फजा फरमा रहे थे। रसूल ला साहजन कह के तसलियां दे रहे सन ते हज़रत अबू बकर गार किदे गम च रो पिट रहे सन। जे रसूल की फिक्र ना हो, अपनी फिक्र हो तो महले नज़र है। मैं उन्होंने तोहीन नहीं करता, मैं उन्होंने उर्दू वधा के शान बयान करना। हजूर दे यारे गार सन, शमा रिसालत के परवाने सन, और रोए पिटे इस वास्ते कि कोई बेईमान मेरे पाक हबीब नूं गार च वड़ के मेरे सामने कतल ना कर दे। ते जे जिंदा दा गम दा मातम करना हराम सी ते हज़रत अबू बकर गार च फेले हराम कीता क्यों? पहला इहदा जवाब दे, बाबे होरां इह बिदअत क्यों कीती? जे हज़रत अबू बकर गार च जिंदा रसूल दे गम च रो पिट के रजी अल्लाह तआला अन्हु रह सकते हैं, अदी इमाम हुसैन दे गम च मातम करके मोमिन नहीं रहिंदे, किसी दी क्या मजाल है? इमाम हुसैन दे मातमियां नूं काफिर कहे ते इस्लामों बाहर कढे, सारी नस्ल ना मैं सिरे ते पहुंचा दिया। दहशत गर्दां दा साथी नहीं, पर यह फेले हराम है। किसी जायज़ नूं नजायज़ कर देना अपने कोल ही, नजायज़ नूं जायज़ बना देना अपने कोल ही। ये हराम करन ते आए ते इमाम दा गम हराम कर दिता। 46 कुतबे हदीस अहले सुन्नत विच रसूल पाक दा गमे हुसैन च रोना साबित है। किन्नियां किताबां च? ते जे जिंदा हुसैन दे गम च रसूल रोए ने ते मौलवी गुलाम रसूल नूं किहड़ी तकलीफ है?
بڑا ثابت نہ کر سکے. مینوں بھی ادھر 28 ورے تراویاں پڑھائیاں نے کوئی آیت نہیں لبھی جہے آکھے ماتم حرام ہے. تے ہن 40 سال مناظرے کردا کسے مولوی نے نہ عدالت نہ پبلک ایک آیت نہیں بخائی اللہ کہ چھاتی تے ماتم نہ کرو منہ تے پیٹو ماتم کوئی نہیں بخا سکے. تے جدو اللہ نے منع نہیں کیتا تے مولوی عبداللہ نو کیوں علم حیضہ کر دے. اسی اس واسطے ماتم نہیں کر دے کہ ابو ہریرہ پٹے نے یا بلال پٹے نے یا غار حضرت ابو بکر پٹے نے یا طلاق حفصہ تے حضرت عمر پٹے نے یا حضور دے حکم نال حمزہ شہید دے ماتم ہوئے نے تے مدینے دی گلیاں چھوئے نے. اسی اس واسطے ماتم کرنے ہاں زہرا دے چن دے لاشے تے بطول دیاں تھیاں تے نوہاں کربلا دے ٹبیاں تے جو ماتم کر کے گئی. تاریخ کامل البدایہ والنہایہ ابن کثیر شامی تاریخ طبری جدو آئی ہے نا شریکت الحسین حسین دی حسین بہن حسین مظلوم دے لاشے تے بیبیاں ٹائیں مار کے رنیاں گرے بان چاک کیتے ہیں سراں وچ کربلا دی خاک. سب تو پہلے ماتم حسین مظلوم دا کربلا وچ رسول زادیاں کیتا ہی تے سجاد تے باکر کرائے. سب تو پہلے حسین مظلوم دے غام وچ نوحہ کربلا دے ٹبیاں تے زینب نے پڑھیا. ہن تے کناتاں تنیاں ہوئیاں پردے بڑے ہوئے نے میری قوم دی عزت میری غیرت میریاں ماواں میریاں بہناں میریاں بچیاں پردے چ بہ کے مجلس سن رہی ہیں. قرآن میرے ہاتھ تے انسار تے 48 کتب تاریخ میری لائبریری وچ زینب نوحہ خانی لکھے سے پردہ بنا کے نہیں دیتا بلکہ خیمے جلائے پردے لٹے سراں وچ کربلا دی خاک او دا پردہ سجاد سرکار نے بنایا. سب تو پہلے ماتم حسین مظلوم دا کربلا وچ رسول زادیاں کیتا سجاد تے باکر کرایا. سب تو پہلے مظلوم دے لاشے تے نوحہ زینب نے پڑھے. ابن کثیر البدایہ والنہایہ جلد 8 چ لکھدا ہے بی بی کدی ویکھے حسین پاک دے کٹے حلقوم وال کدی بی بی مدینہ چائے رخ انور تے ویکھے مدینہ مصطفیٰ وال. تے جڑے لفظ پڑھے نے بی بی دے نوحے دے ابن کثیر نے لکھے نے میں تانوں سنا دینا تاکہ شہادت ہوئے پہ بی بی دا نوحہ پڑھدا رہے. کدی مدینے وال کدی حسین دے کٹے حلقوم وال. فرمائے واہ محمدہ صلی اللہ علیہ اللہ و ملک السما. ہائے میرے نانا رسول ہائے میرے نانا رسول اللہ تے فرشتے تیرے تے درود و سلام پہ پڑھ دے. درود و سلام دا وارث حسین کل دا کربلا دے ٹبیاں تے کٹھا پیا. نانا بے حیا یزیدیاں نے اپنے دفن کیتے تیرے پتر دا لاشا کل دا بے گورو کفن پیا. کربلا دی ریت پی اڑدی خود بندظلوم نو دفن بھی کر دی. بناتوں کا سبایا تے نانا یہ مسئلہ زینب دی سمجھ وچ نہیں پیا ہوندا کہ اساں تیاں بھی تیریاں تے قیدی بھی تیری امت دیاں. قرہ بن قیس راوی کہندے اب قط واللہ کلہ عدوم و صدیق زینب دے نوحہ ماتم نے ہر سجن دشمن نو ماتم تے مجبور کر دی. 9ویں محرم نو جڑے تازہ دم فوج چائے سن سپاہی یزید دے انہوں نے یہ دسیا گیا تھی جنگ باغیہ نال جب تک جاری رہی 2 محرم تو لے کے جنگ باغیہ نال. وہ 9 نو پہنچے انہوں نے جدو بی بی دے نوحہ سنیا نا وہ بناتوں کا سبایا ایک دوجے نے پوچھ رہے نے سانو تے 10 پہندی تھی جنگ باغیاں نالے اگر مریمن والا باغی تھی تے رون پٹن والیاں رسول دا نام لے لے کے کیوں پہ وین کر دیا. پتہ کرو کون ماریا گیا پتہ کرو دا مقام کی ہے. وہ جنہوں پوچھن دسے کوئی نہ خاموش ہو جائے. کسی نے آکھیا یہ تھے نہیں پتہ لگنا انہاں بدماشاں نو پوچھو جتھے امر ساتھ تے شمر بیٹھے نے ٹبے تو انہاں بدماشاں نو پوچھو کون ماریا گیا تسی دے کہندے تو باغی ماریا گیا. 3 تو کم سے کم تعداد 3 مل دی ہے میری نوٹ بک پہ تے زیادہ 60 لشکر یزید دے تازہ دم فوج دے سپاہی جڑے حالی لڑ نہیں سکے اہل بیت نہ وہ بی بی دا نوحہ ماتم کر کے مجبور ہوئے پوچھن تے کون ماریا گیا کسے نہ دسیا نہ دسنا ہے نہ دسیا. ایک صحابی زادہ جدا نام سی عبداللہ بن حنظلہ نوٹ کرو بڑی کام دی گل ہے. یہ حنظلہ صحابی ہوئے غسیل الملائکہ
جڑا رات پرنیا گیا سویرے اعلان جنگ ہو گیا سرکار نال جہاد وچ گیا اوتھے ہی شہید ہو گیا جدو واپس آیا تو دی بیوی آکھیا یا رسول اللہ میں کلا ایک مسئلہ تواڈے کول پوچھیا انہاں آکھیا بھی یہ جڑا بچہ میرا خاوند ہے اس تے غسل جنابت ہوتے تے واجب سی تے تواڈے اعلان تے جلدی کر کے ٹر گیا جنگ وچ تو نے غسل بھی نہیں کیتا تے رسول پاک نے فرمایا غسیل الملائکہ تو نہیں انہوں غسل دیتا آپ نے انہیں کیتا انہوں ملائکہ کرام نے غسل دے دیتا حنظلہ غسیل الملائکہ ملائکہ جنہوں غسل دین وہ بندہ کس شاندہ ہوئے گا وہ دا پتر آئی عبداللہ بن حنظلہ انہیں آکھا میں دسنا کون ماریا گیا بندے چفیرے کٹھے ہو گئے تینوں کہیں دسیا کون ماریا گیا تو سانو خبر دینا تینوں کیویں پتہ چلیا انہیں آکھا مینوں کسے نہیں دسیا پر اس بڑی بی بی دے نوہے نے معرفت دیتی ہے جی لاش تے کل ڈیگر دے گھوڑے پاج گئے نے وہ باغی نہیں وہ نمازی ہے پتر رسول دا جیڑیاں خیمے جلوا کے چادرہ لٹوا کے سرچ کربلا دی خواہ کروا کے ماتم پہیاں کر دیا نے نوہے پڑھ دیا اے بطول دیاں تھیاں تے نوہن وہ لکھے چ نہ رویا گئے تواڈے نبی تے دا گھر اجڑ گیا تواڈی بطول دا ویڑا سنچ ہو گیا یہ سارے کارنامے نہ ملونہ یزیدیاں دے 307 بندے لشکر یزید دے انہاں تیر توڑ کے سٹ دیتے کمانہ دوریاں کر کے پان کے وگا دیتیاں نیزے نصب کر کے کھڑے کر کے یزید ابن زیاد تے نہ ملونہ تے لعنت کی تھی ایک دوجے نے سمجھانو نہ ہوئے حکومت دی مخالفت چنگی نہیں ہوندی ہوئے نہ ہوئے انہاں کہا جیڑے اللہ نال بغاوت کر کے اپنے آپ مسل کا اعلامان کراندے نے اسی انہاں تے لعنت کراندے تے ساڈے اسلام نو کو نزلہ لگن لگا 60 بندے یہ لشکر یزید دے یزید تے یزیدیاں تے لعنت کر کے امر سعد نے آکھیا اے ایک چٹ پیر دا ہی مار ہے تھوڑی دیر بی بی نے نوحہ ماتم کیتا تے انہیں بندے ساڈے بغاوت کر کے ساڈے تے لعنتہ لگ پہ نے کرن روک دے ماتم اگر زینب 8 پیر اور ماتم کرا گئی نوحہ پڑ گئی ہو سکتا ہے کل ساڑیاں لاشاں تے بھی اوویں گھوڑے پجن جویں حسین تے حسینیاں تے پجائے نے روک دیو ماتم شیعہ سنے بیٹھے ہو پاڑے دماغ یہ بات آئی ہوئے گی کہ سرکار دیاں تیاں نو ماتم تو روکیا گیا شاید کوئی عورت بھیج کے روکیا گیا ہو شاید کسی ضعیف العمر نو ٹوریا ہوئے سجاد دی خدمت وچ پھوپھیاں دا ماتم رکوا چا یا شاید سیدہ دی دائی فضا نو پیغام دیتا ہوئے پہ اپنی آقا دادی نو کہہ دے ماتم بند کرے ورنہ زیادتی کرے سا میرا نام تاج الدین حیدری ہے میں ذاکر نہیں مولوی ہاں 12 کتب مقاتل و تاریخ وچ وائٹ لے لا بیٹا سر تے قرآن رکھ نہ کسی عورت نو پیج کے ہٹایا نہ سجاد دے ذریعے نہ فضا دے وسیلے اس ویلے تک زہرا دیا تھیاں تے نوہاں لاشا حسین تو اٹھیاں نہیں جب تک انہاں دیا کنڈا رنگین نہیں ہو گئی اس واسطے میرا شیعہ سنی بھائی دل کھور کے کیتا کر غم حسین وچ ماتم ایو ماتم جتنو زہرا دیا تھیاں کوڑے چال چال کے جاری رکھے اللہ لعنت اللہ علیہ قوم القاذبین والظالمین وسیعلم الذین ظلموا ای منقلب ینقلبون